إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. حضرات گرامی، زیوکار بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماں اور بہنوں، بحمد اللہ تعالی میں اللہ دا شکر ادا کرنا کہ جس نے وعدے نو پورا کرنے دی توفیق عطا کی ہے. تاخیر ہوئی ہے لیکن مسلسل سفر دے اندر تھوڑے تک پہنچ گیا. اللہ اس حاضری نو قبول فرما لے. بس چند منٹس گزارشات توجہ فرمائیے. ارادہ تے میرا معذرت دا سی، لیکن ساڑی اس ادارے دی محترمہ ساڑی ماں جان، ساڑے جامع امام بخاری سرگودہ دے عظیم شیخ اور استاد حافظ عبدالغفار کاظم صاحب حافظہ اللہ، انہاں دی خالہ ساس نے ماں دی حیثیت اندر نے انہاں دا حکم سی اور پھر استاد جی دا حکم سی، حاضری ہو گئی. بہرحال توجہ کیجیے. اہل سنہ اہل الحدیث کا عقیدہ اور نظریہ ہے کہ کوئی بھی شخص اس وقت تک مومن مسلمان نہیں ہو سکتا جب تک سرور کائنات محمد رسول اللہ. ساؤنڈ والا کتنے بیٹھا ہے؟ پتر انہوں صاف کر کے چلا، سون کے نہ چلا، یہ سادہ آواز کھول دے. سرور کائنات جناب محمد رسول اللہ. پکھا بند کرو، ہوا ویچ جا رہی. صلی اللہ علیہ وسلم نہ جب تک بندہ محبت نہ کر لے اس وقت تک بندہ مومن مسلمان نہیں ہو سکتا. آواز کھول دے. اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ نہ محبت کرنا یہ عادت نہیں ہے. مثلا کسی نے اپنے باپ نہ محبت ہے، محبت دی دو اقسام نے، ایک محبت طبعی ہوتی ہے اور ایک فطری ہوتی ہے. ایک محبت اعتقادی ہوتی ہے. جڑی طبعی اور فطری محبت ہے یہ جانور اندر بھی موجود ہے. جانور بھی اپنی اولاد نہ محبت پیار کر دیں، لیکن جڑی اعتقادی محبت ہے کہ ساری کائنات تے نالوں بڑھ کے اللہ دی ذات نہ اور سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ نہ محبت اور پیار کیتا جائے، اس میں اعتقادی محبت کیا جاتا ہے. اس تو بغیر ایمان مکمل نہیں ہے. جس شخص کے دل اندر پیغمبر علیہ السلام دی محبت نہیں ہے ایسا شخص مومن نہیں ہے. اور اہل سنہ اہل الحدیث کا عقیدہ کہ مصطفیٰ دی ذات نہ محبت کرنا یہ جناب علی عادت نہیں ہے،
بلکہ پیغمبر دی ذات نہ محبت کرنا رب دی عبادت ہے۔ تو آئیے سنیے، جس طرح مصطفیٰ دی ذات نہ محبت کرنا لازم اور ضروری ہے، اسی طرح مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے اصحاب نہ محبت کرنا بھی لازم اور ضروری ہے، اسی طرح پیغمبر دی ازواج نہ محبت کرنا بھی لازم اور ضروری ہے، اسی طرح آپ دی بنات نہ بھی محبت کرنا لازم اور ضروری ہے، آپ دے اہل بیت نہ محبت کرنا بھی لازم اور ضروری ہے۔ یاد رکھیے، اگر سانو صحابہ کرام نہ محبت ہے وجہ مصطفیٰ دی ذات ہے، اگر اہل بیت نہ محبت ہے تو مصطفیٰ دی وجہ تو ہے، اگر ازواج رسول نہ محبت ہے مصطفیٰ دی وجہ تو ہے، اگر سیدہ فاطمہ نہ پیار ہے مصطفیٰ دی وجہ تو ہے، سیدنا علی المرتضیٰ سیدنا حسنین کریمین نہ محبت ہے مصطفیٰ دی وجہ تو ہے، سیدنا ابو بکر عمر عثمان نہ پیار ہے، سیدنا مولا علی شیر خدا نہ آل سنہ آل الحدیث پیار کرد ہے، لیکن پیار دی وجہ مصطفیٰ دی ذات ہے، ساڑی محبت محور اور مرکز مصطفیٰ دی ذات ہے۔ اسی جس ہستی نے بھی محبت کیتی ہے مصطفیٰ دی وجہ تو، اگر اسی صحابہ نے محبت کی مصطفیٰ دی وجہ تو، ازواج نے محبت کی ازواج رسول نے تو مصطفیٰ دی وجہ تو۔ میرا اور میری جماعت کا عقیدہ ہے پیغمبر دے صحابہ تو بہت اعلیٰ نے، انہوں نے محبت کرنا تو ایمان دا حصہ ہے، آپ دی ازواج تو بہت شان اور مقام والیاں نے، انہوں نے محبت کرنا تو ایمان دا لازم جز ہے، آپ دی بنات بہت عظمت اور شان والی، آپ دے اہل بیت بہت شان والے، انہوں نے محبت کرنا تو ایمان دا حصہ ہے۔ میرا اور میری جماعت دا عقیدہ ہے اس مٹی نہ بھی محبت کیتی جائے جس مٹی تے مصطفیٰ دے قدم لگے نے، میرے اور میری جماعت دے نزدیک وہ مٹی جس تے مصطفیٰ رہے، جس تے آپ دے قدم مبارک لگے، جس مٹی تے آپ زندگی گزار کے، جس گھر دے اندر، جس کچے حجرے اندر، جس دی چھت کھجور دے پتیاں دی ڈالی گئی، وہ حجرہ کوئی عام حجرہ نہیں ہے، اس مٹی اور اس حجرے نہ محبت کرنا بھی اہل حدیث ایمان دا حصہ سمجھدا ہے۔ میرا اور میری جماعت دا پیارے مصطفیٰ دی ذات نہ اللہ ذوالجلال دی قسم ہے، میرا اور میری جماعت دا عقیدہ ہے وہ مٹی وہ حجرہ جتھے مصطفیٰ زندگی گزاری ہے وہ کوئی عام حجرہ نہیں ہے بلکہ رب دی جنت دا ٹکڑا ہے۔ دلیل حدیث سے صحیح البخاری ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے محبوب فرمایا میرے گھر تو لے کے میرے حجرے تو لے کے میرے منبر تک جتنی جگہ کوئی عام زمین دا ٹکڑا نہیں بلکہ اللہ دی جنت دا ایک ٹکڑا ہے۔ گویا یہ بات طے ہو چکی ہے کہ جس چیز دے نال بھی اسی محبت کر رہے ہیں مصطفیٰ دی وجہ تو ہے۔ صحابہ نہ محبت ہے، اونچی بولو کس دی وجہ تو؟ توجہ ہے نا؟ بات سمجھ آ رہی ہے؟ ہاتھ کھڑے کرو جنہوں نے سمجھ پوری کوئی نہیں آ رہی، ماشاءاللہ سارے کو نہیں آ رہی، کوئی نہیں 12 بج گئے اصل بندے دا قصور نہیں، جو 12 بج جان ادوں جی 12 بج جاندے نے۔ چلو بہرحال توجہ کی دی ہے، پیغمبر علیہ السلام دی ذات دی وجہ تو سانو محبت اور پیار ہے، جن شخصیات نہ بھی مصطفیٰ دی وجہ تو۔ سنیے اے قرآن پاک دا اعلان اور تقاضا ہے، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کیجئے محبوب علیہ السلام تے اللہ نے قرآن پاک نازل فرمایا ہے، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، فرمایا محبوب جی مومنانو تواڈے نال اپنی جان تو بڑھ کے پیار ہے، وازواجہ مومنانو تے مصطفیٰ دی ذات اپنی جان تو بھی زیادہ عزیز ہے، وازواجہ امہاتہم، اور محبوب جی تواڈیاں بیویاں ازواج مطہرات مومنہ دیاں ماواں نے۔ سنو جس طرح پیغمبر نہ محبت کرنی ضروری ہے اسی طرح ازواج رسول نہ محبت کرنی ضروری ہے۔ اس آیت اندر اللہ نے 2 مرتبہ مومنین دا نام استعمال کیتا ہے، پہلے ہی سے اندر فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ تبارک و تعالی نے 2 چیزاں نو مومن دے نال بیان کیتا ہوئے، فرمایا مومن اوے جڑا پیغمبر دی ذات نہ محبت کردا ہوئے، اور نال ہی بات سمجھا دیتی ہے، فرمایا مومن اوے جڑا پیغمبر دی ازواج نہ محبت کردا ہوئے۔ یہ بات طے ہو چکی ہے جڑا مصطفیٰ دی ذات نہ محبت نہیں کردا وہ مومن نہیں ہو سکتا۔ اسی طرح جڑا پیغمبر دی ازواج نہ محبت نہیں کردا مصطفیٰ دیاں بیویاں نو اپنی ماواں تسلیم نہیں کردا وہ بندہ مومن نہیں جے ہو سکتا۔ مومن کون ہے؟ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ آواز
گونجے مسجد دے اندر آواز گونجائے پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے جڑا ماں مندا ہے او بولے جڑا ماں نہیں مندا اس نو میں کچھ نہیں آندا سیدہ امی عائشہ صدیقہ مومنہ دی اونچی آواز نہ سیدہ خدیجہ الکبریٰ مومنہ دی سیدہ ام حبیبہ سیدہ جویریہ سیدہ حفصہ سیدہ میمونہ اللہ تعالیٰ عنہ سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ تمام ازواج مطہرات مومنہ دیاں ماما نے جڑا انہوں ماما تسلیم نہ کرے قرآن اس نے مومن تسلیم نہیں کردہ محبت کیجئے پیغمبر دی ازواجنا محبت کیجئے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویانا انہاں محبت کیجئے ساڑیاں ماما نے جس طرح مانا پیار کرن رہا کہ اس تو کہیں بڑھ کے جناب علی پیغمبر دیاں بیویانا پیار کرنا ساڑے تے لازم اور ضروری ہے میں کہاں کرنا میری ماں اور تیری ماں دی کی حیثیت ہے رب ذوالجلال دی قسم ہے ایک ماں میری ہے ایک ماں سرور بھٹا صاحب دی ہے ایک ماں اکاشا صاحب دی ہے ایک ماں کاری لقمان صاحب دی ہے ان ساریا ماں دی عظمت عزت مل جائے پیغمبر دی بیوی پیغمبر دی ایک زوجہ محترمہ جو ساڑی ماں ہے بالخصوص صدیقہ کائنات اماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دے جوتے دے نیچے لگنے والی مٹی دے ذرے کا مقابلہ نہیں ہے ہماری کروڑوں مائیں بھی آ جائے ان سب کی عزت عظمت قربان ہے امی عائشہ صدیقہ کے جوتے پہ لیکن امی عائشہ صدیقہ کی عظمت کا حق ادا نہیں ہو سکتا یہ ماں ہماری جو حقیقی ہے یہ ماں تب ہماری ماں بنی ہے جب ہمارے باپ کے نکاح میں آئی ہے یہ ہمارے باپ کے نکاح میں آ کے اس کے پیٹ سے ہم نے جنم لیا یہ ہماری ماں کہلائی اور اس کی قدر ہم پہ لازم ضروری ہے رب اکبر کی قسم ہے امی عائشہ صدیقہ اور دیگر ازواج مطہرات یہ ہماری وہ ماں ہیں جن کو رب نے ماں قرار دے دیا ہے ہماری ماں سے بڑھ کے اگر کسی کا احترام ہم پہ ضروری ہے وہ پیغمبر کی ازواج مطہرات ہیں جڑا انہوں نے ماما تسلیم نہ کرے قرآن مومن تسلیم نہیں جے کردا سنیے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم سننا غور کرنا میں ازواج مطہرات دے اندر ایک ہستی اور شخصیت کا ذکر خیر کر کے اپنی بات نو اختتام دی طرف لے آنا چاہنا وہ کون نے میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی محبوبہ بیوی ہے کون ہے پیغمبر علیہ السلام دی پیاری بیوی ہے کون جنہ دا ذکر خیر میں کرنا چاہنا وہ تے عظیم شخصیت نے جنہاں پیغمبر علیہ السلام نے حد درجہ پیار کیتا ہوئے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری اور تواڈی ماں سیدہ امی عائشہ صدیقہ لوت ہو جاندا ہے یار اینو پتہ نہیں کی مسئلہ ہے میری اور تواڈی اماں جان سیدہ امی عائشہ صدیقہ سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے سنیے توجہ فرمائیے اور کون نے میری اور تواڈی اماں جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے کون نے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے سننا توجہ کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی محبوبہ بیوی سیدہ عائشہ صدیقہ عفیفہ کائنات اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے طیبہ طاہرہ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے سنو میرے محبوب علیہ السلام نے فرمایا روایت صحیح البخاری اندر نبی پاک نے فرمایا میں سو رہا ہوندا خواب دے اندر تے خواب دے اندر میرے سامنے جبریل علیہ السلام ریشمی رومال دے اندر کوئی چیز لپیٹ کے لے آئے نے جدوں میرے سامنے رومال آیا ہوئے میں پوچھا جبریل اے دے اندر کیڑی شے موجود ہے جبریل علیہ السلام نے فرمایا محبوب جی اے ریشمی رومال ذرا کھولو نا نبی پاک نے فرمایا جدوں میں ریشمی رومال نو کھولیا ہوئے تے میں کی ویکھیا او دے اندر عائشہ صدیقہ دی تصویر موجود ہے میں کیا جبریل اے تے ابو بکر صدیق دی بیٹی عائشہ وے فرمایا محبوب جی بیٹی ابو بکر دی ہے لیکن دنیا اندر بھی تواڈی بیوی ہے تے آخرت اندر جنت اندر بھی تواڈی بیوی ہوئے گی جائیے صحیح ابن حبان پڑھی ہے مستدرک حاکم دیگر کتب حدیث پڑھ جائیے نبی علیہ السلام نو 2 مرتبہ خواب دے اندر امی عائشہ دی تصویر ریشمی رومال اندر لپیٹ کر کے دکھائی گئی ہے محبوبہ دنیا اندر بھی تواڈی بیوی آخرت اندر جنت اندر بھی تواڈی بیوی ہوئے گی
سنیے کون نے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میری اور تواڈی امی جان امی عائشہ صدیقہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میری اور تواڈے ایمان دا لازم ترین حصہ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو پیغام نکاح بھیجا وے اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ پیغام نکاح لے کے گئیاں نے تے اما عائشہ دی عمر کتنی ہے؟ صرف 6 سال۔ میں کہا کرتا ہوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اسلام تے جتنے احسانات نے وہ سارے دے سارے احسانات ایک طرف، اور 6 سالہ اپنی بچی عائشہ صدیقہ دا محمد مصطفیٰ نہ نکاح کرنا یہ احسان ایک طرف ہے۔ آج بھی اس دور اندر کتنا کوئی ساڑا قریبی کیوں نہ ہوئے، پیارا کیوں نہ ہوئے، عزیز کیوں نہ ہوئے، کتنی ساڑی ادھرا محبت کیوں نہ ہوئے، آج دے دور بھی کوئی 53 سال عمر ہوئے، کسی 50-53 سال عمر ہوئے، وہ ساڑی 6-7 سالہ بچی واسطے پیغام نکاح بھیج دے، حالات خراب ہو جان، لڑائی جھگڑے تے نوبت آ جائے۔ جدو پیغام نکاح آیا نا سیدہ خولہ آئیاں پیغام نکاح لے کے اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ لی تے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے خولہ نبی پاک تے منو اپنا بھائی آندے نے، عائشہ نبی پاک دی پھر بتیجی لگی، نکاح کس طرح ہوئے گا؟ سیدہ خولہ واپس گئیاں، فرمائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر تیا فرما رہے نے، فرمایا خولہ جا کے ابو بکر صدیق نو کہہ دو تسی میرے خونی بھائی نہیں، تسی میرے دینی بھائی ہو، عائشہ صدیقہ نہ میرا نکاح ہو سکتا ہوئے۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ نے پیغام نکاح قبول کیتا ہوئے، جدو اما عائشہ دا نکاح مصطفیٰ نہ ہویا ہوئے، عمر 6 سال ہے، پھر 3 سال گزرے نے، امی عائشہ دی عمر 9 سال ہو گئی ہے، پیغمبر علیہ السلام دے کر رخصت ہو کے آ گئیاں نے۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم ترین خاتون نے، اسلام نو ضرورت سی ایک ایسی خاتون پیغمبر دے گھر اندر ہوئے، ایک ایسی پیغمبر دی زوجہ محترمہ ہوئے، کیونکہ جدو عمر کم ہوندی ہے ادو حافظہ مضبوط ہوندا ہوئے، ایک ایسی خاتون دی ضرورت سی مصطفیٰ دے نکاح اندر جڑی دین دے مسائل جڑے پیغمبر دی خلوت دے مسائل نے انہوں نے محفوظ کر کے امت تک پہنچا دے۔ آج بھی امت محتاج ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی طہارت اسلام اندر ابتدا ہوئے، ابتدا اندر طہارت، طہارت تو بعد عبادات نے، سنو طہارت واسطے امت محتاج ہے اما عائشہ صدیقہ دی غسل دا طریقہ سیدہ فاطمہ بیان نہیں کر سکتی، کیوں پیغمبر دی بیٹی ہے، بیٹی باپ دے غسل دا طریقہ بیان نہیں کر سکتی، سیدنا علی المرتضی بھی بیان نہیں کر سکتے، انہوں نے خود مزید مسئلہ آ گیا ہوئے تے خود شرمارے ڈائریکٹ نبی پاک کو مسئلہ نہیں پوچھ سکے۔ حسنین کریمین نواسے نے کس طرح خلوت دے مسائل بیان کرن گے، خلوت دے مسائل پیغمبر دی زندگی دے بیان کیتے نے امت نو تے پیغمبر دیاں بیویاں نے، اور بالخصوص سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے سمجھنا ہے تے توجہ کرنا۔ اما عائشہ صدیقہ نے صرف غسل دا طریقہ ہی بیان نہیں کیتا بلکہ اما جی نے پیغمبر دی ادا نو محفوظ کر کے امت تک پہنچایا ہوئے، کیوں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ سنو اما جی کی فرماندیاں نے، اما جی فرماندیاں نے میرے تے نبی پاک تے غسل فرض ہو جاندا، میں تے نبی پاک غسل کرن لگ دے، ٹپ اندر پانی ڈال لیندے، ٹپ دے ایک طرف نبی پاک بیٹھ جاندے، دوجی طرف میں بیٹھ جاندی، اور اما جی فرماندیاں نے نبی پاک اپنے کولے دے نال اور میں اپنے کولے دے نال اس پانی ٹپ دے اندر پانی لیندے تے نبی پاک محبت اندر آندے۔ اما جی فرماندی جدو میں کولا بھر لیندی نا ٹپ چو، بجائے نبی پاک ٹپ چو پانی لین دے میرے کولے دے وچ کولا مار کے او چو پانی لیندے۔ اس ادا نو بھی محفوظ کر کے امت تک پہنچایا تو امی عائشہ صدیقہ نے، یہ اس طرح سمجھنا ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عظیم ترین خاتون اور عظیم ترین شخصیت نے، سن لیجئے دین اسلام دے چوتھائی مسائل اور دین دا چوتھائی حصہ روایت کر کے امت تک پہنچایا اما عائشہ صدیقہ نے۔ سب تو زیادہ پیغمبر دی احادیث نو بیان کیا سیدنا ابو ہریرہ نے، سیدنا ابو ہریرہ تو بعد سب تو زیادہ اگر پیغمبر دی احادیث نو امت تک پہنچایا تو امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے۔ سنو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ پیغمبر دے نکاح اندر آئیاں، حافظے دا پہاڑ سن، اما جی
عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عظیم ترین خاتون سن. اما جی عائشہ صدیقہ فقیہ امت اگر کہہ دیا جائے, امت دے جو فقہاء نے انہاں اندر جو اما جی عائشہ صدیقہ نے اللہ نے شان اور مقام عطا کیا, بڑے بڑے مسائل اما جی عائشہ صدیقہ نے مصطفیٰ دے جان تو بعد بیان کیے. رب دی حکمت دیکھو, پیغمبر دے نکاح اندر رب نے ایسی عورت نو پسند کیا کہ ایسی خاتون آئے جو ذہین فتین ہوئے اور مسائل نو ازبر کر لے. جے مصطفیٰ دنیا تو ٹر جان تے امت نو مسائل دی رہنمائی کر دی رہے. اور اللہ نے ازواج مطہرات دا پیغمبر تو بعد کئی اور نکاح حرام کر دیا, کیونکہ مومنہ دی اماں نے اما جی عائشہ صدیقہ جو پیغمبر دے نکاح اندر آئیاں عمر 6 سال رخصتی ہوئی عمر 9 سال ہے, اور جدو مصطفیٰ دنیا تو تشریف لے گئے اما جی دی عمر 18 سال سی, اور پیغمبر دے دنیا تو تشریف لے جان تو بعد 50 سال تک امی عائشہ صدیقہ زندہ رہیاں. اور صحابہ اکرام بڑے بڑے مسائل اندر اما جی دے دروازے تے آ کے دستک دیں دے اور اما جی کو مسائل پوچھ دے, اما جی مسائل نو حل فرما دیاں. سمجھنا ہے تو ایک مسئلہ سنی اور بات آگے بڑھا دیاں. مہینہ رمضان المبارک دا ہے نا, مسروق تابی رحمہ اللہ فرماندے نے میں عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ کو گیا, میں کیا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ ایک مسئلہ پوچھنا ہے. بندے تے جو رات نو غسل فرض ہو جائے تے او سو جائے تے سویر نو اٹھے تے ٹائم کم ہوئے, جے او سحری کھاوے تے غسل کر نہیں سکتا, تے جے غسل کرے تے ٹائم اینا تھوڑا سحری نہیں کھا سکتا, روزہ نہیں رکھ سکے گا, کی کرے؟ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرمان لگے سحری جاندی ہے جائے پہلے غسل کرے گا, تے جے ٹائم باجے تے سحری کھا کے روزہ رکھ لے, نہیں تے رہن دے. امام مشروق صحابی رحمہ اللہ فرماندے میں نے تسلی نہ ہوئی, آئے اما جی عائشہ صدیقہ دے دروازے دستک دیتی, اما جان مسروقہ, فرمایا دسو کی آندے ہو؟ فرمایا اما جی ایک مسئلہ درپیش آ گیا, لیکن میں مسئلہ پہلے عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو پوچھ آیا. تو عبداللہ بن عمر نے آکھیا کہ پہلے او غسل کرے گا پھر سحری کھائے, ٹائم رہ جاتے کھا لے, جاندی ہے سحری جائے غسل پہلے کرے. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ فرمان لگیاں اللہ رحم کرے عبداللہ بن عمر تے, یہ مسئلہ عبداللہ بن عمر دے دسن والا ہی کوئی نہیں. فرمایا کیونکہ میں نبی پاک دی بیوی ہاں نا, میں پیغمبر دے نال ہوندی سا, مصطفیٰ تے غسل فرض ہو گیا, پیغمبر علیہ السلام رات سو گئے, غسل فرض سی تے صبح ٹائم بھی کم سی, نبی پاک نے پہلے سحری کھا دی ہے پھر غسل کر کے نبی پاک نماز فجر پڑھان لی تشریف لے گئے. قیامت تک لی امت دی رہنمائی کیتی ہے کس نے؟ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. سنیے کون نے؟ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عظیم ترین خاتون نے جنہوں نے پیغمبر علیہ السلام انتہا درجے دی محبت فرمائی ہے. سننا روایت غور کرنا, صحیح البخاری اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمان ہے. صحابی رسول عمر بن عاص رضی اللہ تعالیٰ آئے نے فرمایا محبوب جی تو انو سب تو زیادہ محبت کس دے نال ہے؟ فرمایا مینو عائشہ صدیقہ نال. اور صحابی نے پوچھا نا یا رسول اللہ تو انو سب تو زیادہ محبت کس نے؟ بغیر سوچے سمجھے بغیر توقف کیتے پیغمبر علیہ السلام فوراً بولے, فرمایا عمر بن عاص مینو سب تو زیادہ محبت عائشہ نہ ہے. صحابی رسول بول پڑے, فرمایا یا رسول اللہ میں بیبیاں جو نہیں پوچھیا, میں تے مرداں جو پوچھ رہا. فرمایا جے مرداں جو پوچھنا تے عائشہ دے باپ ابو بکر نہ. فرمایا عائشہ صدیقہ مجھے ساری کائنات میں سے محبوب ہے, اور عائشہ کے بعد مجھے محبوب ہے تو عائشہ کے باپ ابو بکر صدیق ہے. جان دیو کون نے مجھ عائشہ صدیقہ؟ حدیث تے غور کرنا, میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انتہا درجے دی محبت فرما دے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال ازواج مطہرات دیگر پیغمبر علیہ السلام دی بیویاں دنا پسندر میٹنگ کیتی ہے, مشورہ کیتا ہوئے. نبی پاک عائشہ نہ زیادہ محبت کر دینے, ساڑھے نہ محبت کم کر دینے. باری دے جڑے نبی پاک نے دن مقرر کیتے نے سب دے اندر برابری کر رہے ہیں, اور نبی علیہ السلام نانو نفخ کے اندر برابری کر دے. لیکن جو دلی ملان دلی محبت دا رجحان ہے وہ امی عائشہ صدیقہ والے. تاں تے نبی پاک نے دعا کیتی سی, فرمایا میرے اللہ جڑا دنیاوی معاملات اندر برابری دا معاملہ ہوئے, اللہ میں اپنی بیویاں اندر انصاف کرنا عدل کرنا وا, لیکن میرے اللہ تو جاننا میں دل دا رجحان تے دل دا ملان عائشہ وال زیادہ وے.
اللہ دل میرے اختیار اندر نہیں، دل دے معاملے اندر میرا مواخذہ نہ کرنا، میرے دل اندر عائشہ دی محبت زیادہ ہوئے۔ ازواج مطہرات نے اکٹھ کیتا ہوئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم عائشہ نے محبت زیادہ کر دینے، کیوں نہ اسی نبی پاک نو گزارش کریے محبوب جی اسی بھی تواڈیاں بیویاں واں، ساڈے نال بھی اتنی محبت کرو جتنی عائشہ صدیقہ نال محبت کر دے ہو۔ ہن نبی پاک تک پیغام پہنچانا اسی نمائندہ کس نو بنائیے، کیڑی بیوی گل کرے گی یا کس نو بھیجاں گے؟ فیصلہ ہویا کہ ازواج اندروں کوئی نبی پاک نہ گل نہ کرے، بلکہ نبی پاک دی لخت جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، خاتون جنت سیدہ فاطمہ حسنین کریمین رضی اللہ تعالی رضوان اللہ علیہ مجمعین دی والدہ محترمہ شیر خدا سیدنا مولا علی رضی اللہ تعالی دی زوجہ محترمہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، جنہاں دے بارے نبی پاک نے فرمایا فاطمہ تو بذات منی، فرمایا فاطمہ میں نبی دے جگر دا ٹکڑا وے۔ فیصلہ ہو گیا، فرمایا فاطمہ تسی جاؤ نبی پاک نو گزارش کرو کہ محبوب جی تواڈی ازواج اے فرما رہیاں نے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی نبی پاک کو آئیاں، فرمایا محبوب جی تواڈیاں بیویاں اے گل کہہ رہی ہیں تانوں عائشہ نال محبت زیادہ ہوے تے ساڈے نال محبت تھوڑی ہے۔ نبی پاک نے صفائی بیان نہیں کیتی بلکہ فرمایا فاطمہ بیٹا جی ابا جی، فرمایا فاطمہ دس تینوں میرے نال محبت ہے یا کوئی نہ؟ فرمایا ابا جی تواڈے نال محبت ہے وے۔ نبی پاک نے فرمایا فاطمہ جے میرے نال محبت کرنی ہے تے پھر عائشہ نال بھی محبت کر لے۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم۔ کون نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا روایت غور کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد۔ کوئی گل نہیں پتر تو موبائل چلا ساؤنڈ نہ چلا، جب موبائل چلانا سی گھر رہنا سی۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم۔ کون نے اما جی عائشہ رضی اللہ تعالی روایت غور کرنا توجہ فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ازواج دے اندر ایک زوجہ محترمہ دا نام ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی ایک پھپھو دی بیٹی نے پہلے انہاں دا نکاح ہویا وے سیدنا زید رضی اللہ تعالی عنہ دے نال، تے پھر انہاں دا نکاح ہویا وے نبی علیہ السلام دے نال جدوں زید رضی اللہ تعالی عنہ طلاق دے دیتی ہے۔ اسی طرح نبی پاک دی ایک زوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ، سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ کسے بات اندر اما عائشہ دے نال کوئی تلخی ہو گئی، ناراضگی ہو گئی ہے تے نبی علیہ الصلوۃ والسلام دے نال آگے گفتگو کیتی ہے سیدہ عائشہ دے بارے، تے گفتگو کردیاں سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے کوئی سخت کلمات کہہ دیتے نے جڑے نبی علیہ السلام نو عائشہ صدیقہ دی شان اندر برداشت نہیں ہوئے۔ نبی پاک نے فرمایا ام سلمہ بس کر خاموش ہو جا، عائشہ دے بارے کوئی گل نہ کر، عائشہ تے او عظیم ترین میری بیوی ہے۔ فرمایا ساریاں میریاں بیویاں اندروں میں جس بیوی دے بھی بستر تے موجود ہوواں تے جبریل وہی لے کے کدے نہیں آیا، واحد میری بیوی عائشہ صدیقہ وے جدے بستر تے میں نبی اپنی بیوی نہ آرام کر رہا ہونا تے جبریل وہی لے کے آ جاندے نے۔ نبی پاک نے فرمایا میں اور عائشہ ایک لحاف اندر ایک چادر اندر بستر تے موجود ہونے آ تے جبریل علیہ السلام وہی لے کے آ جاندے نے، تے جبریل علیہ السلام جدو وہی دا پیغام دے کے واپس جان لگ دینا تے فرماندے محبوبہ عائشہ نو میرا سلام کہنا، محبوب عائشہ کو میرا سلام کہہ دو۔ فرمایا اے میری بیوی زوجہ محترمہ سن لو، تواڈے اندروں کوئی ایسی میری بیوی نہیں ہے۔ سارے سن لیا میں کلے نے تو نہیں ہو سکتا کہ آدھے ہو مولوی ایویں لگا ہیلو دعا کر سکنے اللہ پاک تیرے تے پتر رحم کرے۔ سنیے فرمایا میری ازواج دے اندروں کوئی میری بیوی ایسی نہیں ہے عائشہ صدیقہ تو علاوہ کہ جدے بستر تے میں آرام کر رہا ہوں تے جبریل وہی لے کے قرآن لے کے آ جائے۔ فرمایا عائشہ صدیقہ ہی تو عظیم میری بیوی ہے کہ جڑی میرے بستر تے ہوندی ہے جبریل علیہ السلام قرآن لے کے نازل ہو جاندے تے جدو وہی نازل ہوندی ہے نا قرآن دا پیغام آ جاندا تے جبریل علیہ السلام واپس جان لگ دے تے جبریل علیہ السلام فرماندے محبوب جی اپنی عائشہ اپنی بیوی نو اپنی محبوبہ عائشہ نو میں جبریل دا سلام کہہ دو۔ نبی پاک نے فرمایا میں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جو جبریل دا سلام دسیا نا تے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو فرما لگیا محبوب جی جبریل نو بھی میرا سلام ہے۔
عائشہ صدیقہ تو وہ عظیم ترین خاتون ہے، ہماری ماں امی عائشہ، اللہ کی قسم جن کو سلام کرنے کے لیے نوریوں کا سردار جبریل آ رہا ہے۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ مسجد سپیکر کوئی نہیں اپنی کوئی لا لینا سی، اس جگہ پہلا چلن رہا سی، انہیں موبائل چلانا شروع کر دیتا، ایک ہاتھ موبائل تے سی دوجا ہو دیتے سی، پتہ نہیں کی کردا رہا۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، کوئی گل نہیں برداشت کرو۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ چند منٹ بس توجہ کرو، میں بات نو ختم کرنے لگا۔ کون نے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ، آواز کھولنا، کون نے اماں جی عائشہ رضی اللہ، کوئی گل نہیں، وہ پتر ہے اپنا، کوئی بات، بچہ ڈسارڈ نہ کرے، انسان کوئی غلطی ہوندی، کوئی بات نہیں۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ جے چل جائے تو فابے، نہیں تو پھر سنو ادھا ہی، پھر اے پرا کر دیاں کہ آواز انشاءاللہ آ جائے گی، پکھے بند ہو جانے تو آواز آ جائے گی۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ سنو قوم نے اماں دی عائشہ رضی اللہ عنہ، توجہ فرمانا، اماں دی عائشہ رضی اللہ عنہ او عظیم ترین شخصیت نے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جنت دے جس محل اندر مصطفیٰ ہون گے، اس محل اندر اماں دی عائشہ صدیقہ ہون گیاں۔ کون نے اماں دی عائشہ رضی اللہ عنہ؟ روایت تے توجہ فرمانا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گھر اندر تشریف لے آئے نے، کی ویکھیا ساری ازواج مطہرات اکٹھیاں ہو کے بیٹھیاں نے، ازواج مطہرات آپس اندر پروگرام بنایا، ویکھیا یہودیاں دی عورتاں گزر رہیاں نے، انہاں بڑے بڑے زیورات پہنے ہوئے نے، تے کہن لگیاں ہن تے مال غنیمت دی کثرت ہے، ہن تے مال غنیمت دی کثرت ہے، نبی پاک نو اسی بھی گزارش کریں گے محبوب جی سانو بھی زیورات بنوا کے دو نا۔ ازواج مطہرات نے آپس اندر پلان طے کر لیا، وے بات طے ہو گئی، میٹنگ ہو گئی ہے کہ نبی پاک اج آن گے تے اسی گزارش کران گیاں۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم گھر اندر تشریف فرما نہیں، جدوں محبوب علیہ السلام گھر اندر تشریف لے آئے نے، آندیاں کی فرمایا ہے السلام علیکم یا اہل البیت، السلام علیکم یا اہل البیت، میرے گھر والیو تواڈے تے اللہ دی سلامتی ہوئے۔ نبی پاک نے فرمایا میری ازواج اج کیویں اکٹھیاں بیٹھیاں جے؟ فرمایا محبوب جی بس ویسے بیٹھیاں۔ فرمایا کوئی گل نہیں یا رسول اللہ؟ کوئی گل نہیں۔ فرمایا نہیں کوئی گل تے ہے، بغیر کسی وجہ تے تسی ساریاں اکٹھیاں نہیں بندیاں؟ یا رسول اللہ کوئی گل نہیں، بس ہمیں چھوٹی کی گل ہے۔ فرمایا وہ کیڑی ہے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہودیاں دی عورتاں گزریاں نے، انہاں زیورات پہنے سن تے اسی بھی انسان ساڈے دل چ بھی تمنا پیدا ہوئی، ہن تے مال غنیمت دی بڑی کثرت ہے، غربت دا دور سی جدوں مشکل چ گزارا کر لیا، ہن تے اللہ نے مال غنیمت دی کثرت دیتی ہے، زیورات بنوا دو۔ نبی پاک نے فرمایا میں محمد کے گھر میں دنیا کے مال کا مطالبہ، فرمایا 1 مہینہ تک گھر نہیں آؤں گا، اعلان فرما لیا، علیحدگی فرما لئی۔ سن لو اے پیغمبر دا فقر اختیاری ہے، ورنہ رب نے فرمایا سی محبوب تسا فرماؤ اسی او پہاڑ نو تواڈے لئی سونے دا بنا دئیے۔ میرے پیغمبر چاہتے سونے دے چمچ اندر کھانا کھاندے، لیکن سونے دے برتن اندر کھانا کھانے نو پیغمبر نے حرام قرار دے دیا، اور خود دنیا دے مال نہ کوئی اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔
मैनू जिंदा रखना मिसकीना अंदर, मैनू दुनिया तो उठाना मिसकीना अंदर। वहशुरनी फी जुमरातिल मसाकीन, अल्लाह क़यामत नू मेरा हशर भी करना ते मिसकीना ना। सुन लो नबी पाक ने फरमाया अमीर लोगां तो गरीब मिसकीन लोग, नेक ते मुवाहिद ते मिसकीन लोग अमीर मालदारां दे नालों 500 साल पहले अल्लाह दी जन्नत अंदर चले जाएंगे। अल्लाह दे बंदो जितना माल ज्यादा होएगा उतना हिसाब भी लंबा हो जाएगा, जितना माल कम होएगा उतना हिसाब भी थोड़ा होएगा। सुनो नबी पाक दा फकर इख्तियारी है। अम्मा जी आयशा सिद्दीका ही बयान फरमादी ने सहीह बुखारी अंदर कि 2-2 महीने गुजर जाते नबी पाक दे घर अंदर चूल्हे अंदर आग भी नहीं सी जलदी, कई दिन गुजर जाते, खजूर ते पानी ते गुजारा होंदा। सुनो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जो सुनिया में मेरे घर अंदर दुनिया दे माल दा मुतालबा, फरमाया 1 महीना तक घर नहीं आवांगा, इला फरमा लिया, अलैदगी फरमा ली है। और नबी पाक बाला खाने अंदर आप दे हुजरे दे ऊपर एक कमरा मौजूद सी, जिवें साडे यहाँ स्टोर बने होंदे ने, नबी पाक ने एक बाला खाना बनाया हुए, एक स्टोर टाइप कमरा बनया हुए। ओदी जरूरत की सी, ओदी हाजत की सी, नबी पाक को जेड़े कोई तोहफे तहाइफ कोई चीज आ जाती नबी अलैहिस्सलाम ओदे अंदर रख लेंदे। और नबी पाक हर महीने बाद जितना भी थोड़ा बहुत माल मौजूद होंदा, जेड़ी कोई थोड़ी बहुत ही चीज़ां अतियात मौजूद होंदे, तोहफे तहाइफ आए होंदे, नबी पाक हर महीने अपनी अजवाज दे अंदर राशन तकसीम फरमा देंदे। और नबी अलैहिस्सलाम रोजाना असर दी नमाज तो बाद नबी पाक अपनी सारिया बीवियां वाल चक्कर लगांदे, रात ते ओदी तरफ गुजारदे जिदी बारी आ जाती, लेकिन रोजाना असर दी नमाज तो बाद नबी पाक तमाम बीवियां दे घर अंदर चक्कर लगांदे, पुछदे कोई शह दी जरूरत है दस दो, जे कोई दस देंदी हां जेड़ी शह मौजूद होंदी नबी पाक गुजर गुजारे दे मुताबिक पहुंचा देंदे। नबी पाक दुआ कीता करदे सन, ऐ मेरे अल्लाह मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते मेरी आल नू उतना रिज़्क देना जिदे नाल बस गुजारा हो जावे। दुनिया दे माल नाल मुहब्बत नहीं कीती पैगंबर अलैहिस्सलाम ने, बल्कि एक रात नबी अलैहिस्सलाम बेकरारी दी हालत अंदर ने, कभी दाई तरफ करवट ले रहे ने, कभी बाई तरफ करवट ले रहे ने। नबी पाक दी बीवी प्यारी बीवी अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला ने पूछा अम्मा बूब जी खैरियत है वे तबीयत बेहतर है, को तबीयत अंदर अलालत ते वाक़ई नहीं हो चुकी कि नबी पाक नू जोजा मोहतरमा अम्मा आयशा फरमान लगी अम्मा बूब जी तुसी कदे दाई तरफ करवट ले रहे हो कदे बाई तरफ करवट ले रहे हो, वजह की है? फरमा आयशा मेरे तकिए दे नीचे सोने दी एक छोटी जी डली दुनिया दा माल मौजूद है, मैं बेकरार हाँ कि किदों सुबह होवे ते मैं ए सारा सोना माल अल्लाह दे रास्ते अंदर खर्च कर देवां। अल्लाह दे रास्ते अंदर खर्च करना किदी सुन्नत है? नबी पाक ने खर्च किया और सहाबा नू भी इसकी तालीम दी, जाओ सैयदना अबू बकर सिद्दीक को पढ़ लो। महबूब ने गज़वा तबूक लिए ऐलान किया, घर दा सारा सामान सिद्दीक ने पेश किया, सैयदना उमर ने आधा घर दा सामान पेश किया, सैयदना उस्मान ने अशरफियां सोने चांदी दे सिक्के पेश किए, सैकड़ों ऊंट और घोड़े पेश किए कि नबी पाक ने फरमा दिता, फरमाया मा ज़र्रा उस्मान मा अमिल बादल यौम, फरमाया उस्मान आज तो बाद कोई नेकी भी ना करे, मैं नबी बशारत देना तू जन्नत अंदर जाएगा। खर्च करना चाहिए ना, फिर आज सुन्नत अमल ना कर लीए। महीना भी रमजान का नबी पाक रमजान अंदर इंज खर्च करते जिमें तेज आंधी चलती है और नेकी का अजर भी वध जाता है। की ख्याल है वधिया कि कोई नहीं? रहमत की बहार लग चुकी है, फिर रात भी ताक है, हो सकता है यही रात लैलतुल कदर दी होए, अल्लाह साड़ी अपने बरग अंदर कबूल फरमा ले। रात लैलतुल कदर दी होए इम्कान है इस बात का, क्योंकि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कुछ अलामत बयान फरमाइया ने। महबूब अलैहिस्सलाम नू दस्या गया सी फुरान रात लैलतुल कदर दी है, लेकिन महबूब अलैहिस्सलाम घर तो बाहर निकले, दो बंदे झगड़ रहे सन, महबूब अलैहिस्सलाम भूल गए, उन्हां दी तरफ मुतवज्जे हो गए, ज़हन अंदरों बात रब ने खत्म कर दी। फिर फरमाया महबूब है 5 ताक रात अपनी उम्मत को इहदे अंदर तलाश कर, एक रात लैलतुल कदर दी जरूर है, लेकिन अलामात बयान कीतियां सही हदीस अंदर मौजूद ने। फरमाया उस रात मौसम मुतदिल होएगा, उस रात जेड़ा चांद है वो थाल दे किनारे दी मानिंद होएगा, सुबह जो सूरज चढ़ेगा, महबूब अलैहिस्सलाम ने फरमाया सूरज चढ़ के थोड़ा जा बुलंद होने तक उहदियां शुआवां ज्यादा तेज नहीं होणगियां, और जड़ी रात लैलतुल कदर दी गुजरेगी अगले दिन जड़ा सूरज चढ़ेगा फरमाया थाल दे किनारे दी तरह होएगा। चंद एक अलामात ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लैलतुल कदर दी रात दी इबादत जड़ी है वो अल्लाह नू बड़ी पसंद है, और फरमाया जिसने लैलतुल कदर दी रात क़याम किया इबादत की, अल्लाह उसकी जिंदगी के पिछले सारे गुनाह मुआफ कर दे।
معاف کروانے نے نا انشاءاللہ. دعا کیتا کرو اللہ ساڑھے پلے کوئی عمل نہیں. اور سنو جوانوں بزرگوں واقعی ساڑھے پلے کوئی عمل نہیں. بس ہے دعا کیتا کرو اللہ جویں دے بھی گندے مندے ہیں قیامت نو ساڑھے کو حساب نہ لیں. اللہ دی قسم حساب بڑا مشکل ہے نہیں دے سکاں. نبی پاک نے فرمایا سی عائشہ جدہ حساب ہو گیا پھنس گیا. فرمایا سب تو آسان حساب اے ہوئے گا رب پوچھے گا جس دا سب تو آسان حساب ہوئے گا او دا حساب ہوئے گا. بندہ رب دے سامنے آئے گا اللہ پوچھے گا خیریت حال چال پوچھے گا رب اور فرمائے گا جا چلا جا. اے آسان حساب جڑا نبی پاک فرماتے سن نا اللہم حاسبنی حسابا یسیرا اللہ میرے حساب نو آسان کر دیں. اما عائشہ نے پوچھا جی محبوب آسان حساب کی؟ فرمایا رب پوچھے گا کی حال چال ہے خیریت ہے تو جاؤ ٹر جاؤ. تو فرمایا جنہوں رب نے پوچھ لینا اے کیوں کیتا ہی بس وہ پھنس گیا. اللہ کو دعا کیتا کرو یا اللہ قیامت نو ساڑھے کو حساب نہ لئی اسی دین دے قابل کوئی نہ. اور دعا کیتا کرو نبی پاک نے فرمایا میری امت دے اندروں 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تے اللہ دی جنت اندر چاہے گا. دعا کیتا کرو اللہ سانو انہوں دی لسٹ اندر شامل کر لے جیسے بھی ہاں انہوں دی لسٹ اندر شامل فرما لے. ہر نماز تو بعد یا جدو دعا کرو گڑ گڑایا کرو رویا کرو اللہ کی حمد کو ہم سے حساب نہ لینا نہیں دے سکیں گے. بس اپنی رحمت کی چادر میں لپیٹ کے بغیر حساب کے اللہ تو ہمیں جنت کا داخلہ نصیب کر دینا. عمل کیجئے محنت کیجئے لیکن رب دی رحمت تے یقین کیجئے اس تے توکل کیجئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر اندر دنیا دا مال ہے تے رات چین نہ نیند نہیں آ رہی. اسی تے ماشاءاللہ جوڑ جوڑ کے رکھنے ہیں گن گن کے رکھنے ہیں. لاکھ روپیہ بینک جو ہو گیا تے ہون اگلے مہینے 2 لاکھ کیویں کرنا ہے. تولا سونا بنا لیا تے اگلے سال 2 کیویں کرنا ہے. 7 تولے ہو گئے ہون 8 کیویں کرنے. زکاة دیویے یا نہ دیویے کوئی پرواہ نہیں. نبی پاک دی سنت عمل کر سو. سیدنا ابو بکر مال خرچ کیتا ہے سیدنا عمر کیتا ہے سیدنا عثمان نے. آج پتہ لگے گا نعرے تے سارے مارنے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے نہ ہو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. غلام ہے رسول کے غلام ہے. غلام سچا او ہوندا ہے جڑا پیغمبر دی سنت آپ دی حدیث تے عمل کرے. تے مدرسے دی پرچی آئی ہوئی ہے بھی مسجد قرض ہے. اللہ اکبر مسجد اللہ دا کار ہے تے او مقروض ہے. وہ بھی پتو کی دیٹے ماشاءاللہ تاجران دے شہر اندر شیخ صاحب بھی سٹیج تے تشریف فرمان ہے دیگر احباب بھی. تے آپ پرچی آئی ہے کہ 1,70,000 دی مقروض ہے. تے تقریر تا انشاءاللہ مکڑی ہے جدوں میں پورے کرنے نے نہیں تو اندروں کنڈی لگ جانی. ماشاءاللہ ہمت کرو پھر اگے تقریر چلانی ہے 10-15 منٹ چلا ساں انشاءاللہ. ذرا ہمت کرو کیڑا جڑا آج کہا کہ میں انشاءاللہ 1 لاکھ روپیہ دج دینا انشاءاللہ. پتہ لگے نا کیڑا انشاءاللہ کوئی ساتھی انشاءاللہ دعا کر دیاں گا اللہ تعالیٰ ضرور توڑے ترامت فرمائے گا. جڑی نیک توڑی دل دی تمنا ہے انشاءاللہ دعا کرنے اللہ ضرور پوری کرے گا. اے ذرا اے دے اندر حصہ لو پتہ چلے انشاءاللہ کیڑے کیڑے ساتھی بیٹھنے. 1 لاکھ روپیہ دا پہلا دسو کیڑا بندہ لاکھ روپیہ دے گا انشاءاللہ. میں اس تو پہلا کہ میں کہاں کہ فلاں دے سکتا ہے میں کچھ ساتھیوں نے جاننا محبت ہے انشاءاللہ میری یہ قائم رہے گی انشاءاللہ. آخری ساتھ تک پتوں کی میرا پیار ہے ہوں جی انشاءاللہ. لیٹ ہو جانا ہے دی معافی دے دیتا کرو آئندہ سال انشاءاللہ نہیں ہو سا. کون ہے جی ہوں دسو اٹھو شاباش. 1 لاکھ روپیہ کون دے گا جی؟ کدھر گئے شیخ صاحب؟ حصہ پاؤ جی سارے سٹیج والے پہلے شروع کرو. چلو جنی جنی ہمت ہو تو دیو نا کٹ دیاؤ شاباش. سارے ساتھی بھئی حصہ پاؤ اپنا شروع کرو. وہ 5,000 والا ہی آ جائے. 5,000 بھی کسی کو کوئی نہیں. ماشاءاللہ سرور پٹا صاحب نے ابتدا کر دیتی 5,000 دی. توڑا کس میں گرامی مرزا اسحاق صاحب نے بھی 5,000 دیتا جی. اور کوئی ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دی عمر اندر برکت فرمائے. توڑا کس میں گرامی ہاں جی ماشاءاللہ اکاشا صاحب دے والد محترم منظور احمد صاحب 5,000 انہوں نے دیتا ہے. اللہ تعالیٰ قبول فرمائے. حاجی سلام حاجی عبدالسلام صاحب وہ جتیاں دے کارخانے والے مینوں چیتے نے ہلے ماشاءاللہ. تواڈا تے چلو اللہ تعالیٰ قبول فرمائے. تواڈے تے مشکل آئی سی اللہ تواڈے تے رحمت فرما دے. اللہ ساری زندگی لی تانوں اور تواڈی نسل نوں ہر آفت تو محفوظ کرے. 5,000 روپے انہاں دا ہور ماشاءاللہ کیڑے کیڑے اے تواڈے لانے انشاءاللہ.
ہاں جی اور کوئی ہے خوش نصیب؟ چلو ہن تسی ماشاءاللہ ہزار والے کیڑے تے دو والے کیڑے بھائی ابراہیم صاحب بھی 5000 روپے دے دیتا ہے ماشاءاللہ، اللہ قبول فرما لے۔ ہن تسی بھی سارے ہمت کرو نا، بیبیاں بھی تشریف فرمانے، گزارش کراں گا کہ تسی بھی اپنا اپنا حصہ ضرور پاؤ۔ کنے جی؟ ایک دا بھیج دو کہ ٹائم نہ پہنچائی ونجو۔ اور کیڑا 1000 والا ماشاءاللہ، اے ویکھو آ کیڑا پیارا پتر ہے، اللہ تعالیٰ اینو برکت عطا فرمائے۔ اینوں دو جی، میں نہیں لے جانے، اے تہاڈی مسجد دے نے، مت سمجھو کہ مولوی اپنے لیے مانگدا ودا ہے۔ ادھر پتر دے، کی نام ہے تیرا؟ جی بولو۔ عادل، ماشاءاللہ، اللہ پاک تینوں عادل بنائے پتر، اللہ تینوں دنیا آخرت دی خیر دے۔ اے ویکھو چھوٹا جا بچہ 2000 روپے ماشاءاللہ دے گیا۔ ہمت کرو انشاءاللہ کمی نہیں آئے گی۔ شیطان آندا پیا ہن آ رہا کول نہ، وہ بجے ہویا لیکن وہ جڑی عادت پائی نہ انہیں وہ ساڈے دماغ چ گھومن ڈئی ہے، وہ نہ تھوڑے ہو جانے نے، وہ کوئی عید تے بالاں دے کپڑے کیویں لینے نے۔ ماشاءاللہ سارے ہمت کرو، جڑا 500 دے سکدا وہ 500 دے، 100 روپیہ تے سارے دے سکدے ہو نا۔ کیڑا ہاتھ کھڑا کرو جڑا 100 دے گا، بس 100 تو بھی گیا، میرے کو لے لو پھر 100 نہیں میں لے لو۔ سارے ساتھی جان لگیا نا انشاءاللہ، او تے باہر 2 ساتھیاں نو کھڑا کر دیو جی، تے او انشاءاللہ سارے ساتھی حصہ پا کے جانا۔ خواتین والوں بھی حصہ جڑا اکٹھا ہو کے آ جانا چاہیے۔ تے ہن گل مکائیے۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ کون نے؟ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ سننا، توجہ کرنا، بات نو اختتام دی طرف لے کے آنا چاہنا۔ میری تہاڈی اماں جان سیدہ امی عائشہ صدیقہ، پیسے مانگ لے تو چپ کر گئے ہو، سیدہ امی عائشہ صدیقہ، محبت نہ پیار نہ چہرہ کھل کھلا جائے۔ اماں جی عائشہ صدیقہ نو جڑا ماں مندا ہے او ضرور بولے اماں جی تشریف فرما سن۔ ایک بندے آگے دسے اماں جی فلاں بندہ آندا ہے میں عائشہ نو ماں نہیں مندا، فرمایا کوئی گل نہیں، نہ منے، میں او دی ماں ہے بھی نہیں، میں تے مومنہ دی ماں ہاں۔ وہ آندا ہے میں عائشہ نو ماں نہیں مندا تے او دی نصیب، او دی قسمت، رب نے مینوں او دی ماں بنایا نہیں، اللہ نے مینوں ماں بنایا مومنہ دی۔ مومنہ دی ماں، جڑا جڑا مومنہ دی ماں سمجھدا ہے اپنے آپ نو مومن بنانا چاہتے ہو، اے دلیل ہے کہ امی عائشہ صدیقہ نے محبت کیجئے، اللہ ایمان دی بہار عطا کرے گا۔ سنیے صدیقہ کے نات اماں جی عائشہ صدیقہ، صدیقہ کے نات اماں جی عائشہ صدیقہ، صدیقہ کے نات اماں جی عائشہ صدیقہ، سیدہ امی عائشہ صدیقہ، حجے بھی رہن دے اچھی آواز نہ کہو ذرا پتہ، سیدہ امی عائشہ صدیقہ، سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سنیے کون عظیم ترین خاتون نے؟ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک انتہا درجہ دی محبت فرما دے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال۔ سننا توجہ کرنا، نبی پاک جدوں گھر اندر پہنچے نے تے سنیا ازواج کی کہہ رہیاں نے محبوب جی سانو زیورات بنوا دو۔ نبی پاک نے فرمایا میرے گھر اندر دنیا دے مال دا مطالبہ، میں 1 مہینہ تک گھر نہیں آواں گا۔ نبی پاک اس جناب علی بالا خانے اندر چلے گئے جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم کوئی عطیات یا تحائف رکھ دیتا کرتے سن، او تو پھر اپنی ازواج دے اندر نبی پاک مہانہ راشن دی تقسیم کر دیں دے۔ سنو تو ایک بات بھی سمجھانا چاہنا، گھر تے نانو نفقہ دی ذمہ داری مرد تے وے، مرد اپنی کسٹڈی اندر رکھے، جتنی ضرورت ہوئے اتنی اپنی اولاد تے اور بیوی تے خرچ کرے، کنجوسی بھی نہ کرے اور انہوں دے ہاتھ اندر دے کے فضول خرچی دے راستے بھی ہموار نہ کرے۔ سنت طریقہ یہی ہے، مرد نو اللہ نے نگران بنایا، الرجال قوامون علی النساء، مرد نو اللہ نے حاکم بنایا ہوئے، تے جڑا مرد ساری تنخواہ لے آکے بیوی نو دے، اللہ دی بندی ہے، ساری تنخواہ لے آکے انہوں دے، تے بعد اگلے دن آکے اے جانا میں ذرا رنالے تک 100 روپیہ دے دیں، چنگا پلا جنا چودھری ہوندہ 1 لاکھ روپیہ تنخواہ لے آندی لے آکے او دے آتے دیتی، بائی سویرے آندہ پٹرول ہی 5000 تے دیں۔ بھئی جتنی اس کو ضرورت اتنے دے دیں، باقی اپنی کسٹڈی میں رکھیں، یہ اسلام ہے، یہ دین ہے۔ نبی پاک جدوں علیحدگی اختیار کر لی، فرمایا 1 مہینہ تک گھر نہیں آواں گا۔ جدوں 29 دن گزرے جبریل آگے، فرمایا یا ایوہ النبی ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔
अल्लाह। फरमाया महबूब जी अपनी बीवियां दे कोल तशरीफ ले जाइए और अपनी बीवियां नू फरमा दो जे दुनिया दा माल लेना चाहदियां जे नाल तलाक ले लो, पैगंबर दे निकाह अंदरों चलिया जाओ, ते जे सबर करोगी फकर फाके दे गुजारा कर जाओगियां फिर मैं रब शान की देंगा वदारल आखिरा। महबूबा अपनी बीवियां नू फरमा दो क़यामत नू जन्नत अंदर जिस महल अंदर मुहम्मद मुस्तफा होणगे उस महल अंदर तुसो होवगियां। नबी पाक जदों ये आयत मुबारक नाज़िल हुई है, नबी पाक अपनी बीवियां दे अंदरों सब तो पहले अम्मी आयशा दे पास आए ने, आके सलाम क्या वे। अम्मा जी फरमान लगियां महबूब जी तुसा फरमाया सी एक महीना तक घर नहीं आवांगा, या रसूल अल्लाह अजे 29 दिन गुजरे ने तुसी आ गए हो, महीना ते 30 दिन दा हुंदा वे। नबी पाक ने फरमाया मेरी आयशा महीना 29 दिन दा भी होंदा, महीना 30 दिन दा भी होंदा वे, इस्लामी महीना 29 ते 30 दा भी हो सकता वे ते 29 दा भी हो सकता वे। नबी पाक ने फरमाया आयशा अल्लाह ने कुरान अंदर ए बात उतार दी है जे दुनिया दा माल लेना चाहदियां जे तलाक लेके चलिया जाओ, जे सबर करोगियां ते अल्लाह क़यामत वाले दिन मैं नबी दे महल अंदर तुहानू साथ अता कर देगा। आयशा नबी पाक नू प्यार कितना है। फरमाया आयशा फैसला करन तो पहले जवाब देन तो पहले अपने बाप अबू बकर ते अपनी मां उम्मे रुमान ना मशवरा करा, जल्दी ना करना। अम्मा जी आयशा कहन लगी महबूब जी तुहाडे नाल रहन वास्ते और जन्नत अंदर तुहाडा साथ लैन वास्ते मैं अपने बाप ते अपनी मां नाल मशवरा करन जावांगी। महबूबा दसो वापस आन तक आयशा दा ईमान रवेगा या कोई ना। फरमाया महबूब मेरा ईमान भी सलामत रहेगा या नहीं। या रसूलल्लाह माल नहीं चाहिए आयशा को, मुझे दुनिया में और आखिरत में जन्नत में मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का साथ चाहिए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दीगर अज़वाज नू बुलाया जाए ते अम्मा जी आयशा कहन लगी या रसूल अल्लाह अपनी बीवियां नू पूछ लो ओ की आंदियां ने, मेरा तो यह जवाब है लेकिन मेरा जवाब उन्होंने ना दस्यो। आज चेक करो केड़ा कितनी मुहब्बत करता है तुहाडे नाल। नबी पाक ने बुलाया, आयत सुनाई और फरमाया मेरी अज़वाज आयशा सिद्दीक़ा दा यह जवाब जे। सारी अज़वाज मुताहरात कहन लगियां महबूब जी जेड़ा जवाब आयशा दा वे ओही साडा सारियां दा जवाब है। सानू दुनिया दा माल नहीं, सानू जन्नत और दुनिया अंदर मुहम्मद मुस्तफा दा साथ चाहिदा वे। मैं इसी वास्ते कहा करना जाइए कोई एक दलील पेश कीजिए, कोई दुनिया कनात दा राफसी उठे और दलील पेश करे के पैगंबर दी अज़वाज अंदरों अगर किसी ज़ौजा मोहतरमा ने दुनिया दा माल लिया हो और तलाक ली हो तो दलील दीजिए। सारा जमाना बोले, सारी कनात बोले, हर मसलक हर गिरोह दी किताब बोले कि नहीं नहीं पैगंबर दियां बीवियां ने दुनिया दे माल नू ठुकरा दिया, पैगंबर दे साथ नू दुनिया अंदर और जन्नत अंदर तरजीह दी है। फिर मैं कहना चाहना अल्लाह दे बंदो कुरानी नस है वदारल आखिरा, पैगंबर दियां बीवियां जन्नत अंदर पैगंबर दे नाल होणगियां। क़यामत वाले दिन जन्नत दे अंदर सब तो आला तरीन महल मुहम्मद मुस्तफा दा होएगा और क़यामत वाले दिन जन्नत अंदर सब तो आला तरीन महल अंदर पैगंबर दी अज़वाज मुत्तहरात और अम्मी आयशा सिद्दीक़ा होणगियां। इसी वास्ते तो अम्मा जी आयशा सिद्दीक़ा और सईदा फातिमा बैठियां गुफ्तगू हो रही है। सईदा फातिमा कहने लगी है ऐ अम्मी आयशा मैं तुहाडे नालों अफजल हां, बेहतर हां, क्योंकि मैं नबी पाक दी बेटी और तुसी अबू बकर सिद्दीक दी बेटी हो। फरमाया फातिमा कोई शक नहीं तेरा शान इस लिहाज ना ज्यादा है कि तू मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी है, मैं अबू बकर दी बेटी, तू नबी दी बेटी है, मैं उम्मती दी बेटी हाँ, शान तेरा ज्यादा है। लेकिन फरमाया फातिमा एक शान ऐसा मैनू मिलन वाला है जिदे अंदर तू भी मेरा मुकाबला नहीं कर सकेगी। फरमाया अम्मा जी वो केड़ा है? फरमाया क़यामत दा दिन होएगा तू जन्नत दे अंदर अली दे महल अंदर होएगी। फरमाया हाँ अम्मा जी। फरमाया फिर 10 अली दा महल आला होएगा या मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दा? फरमाया अम्मा जी मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दा। फरमाया तू जन्नत दे अंदर अली दे महल च होएगी ते मैं सारे महल्ला तो आला महल मोहम्मद मुस्तफ़ा दा होएगा, मैं उस महल च होऊंगी।
اس فضیلت اندر تو بھی شامل نہیں۔ فرمایا اما جی یہ فضیلت تے تواڈی ہے۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ کون نے؟ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سفر تے تشریف جدوں لے جاندے، نبی پاک اپنی بیوی اندر قرآن اندازی کر دے، جس بیوی دے نام قرآن نکلدا نبی پاک انہوں سفر تے نال لے جاندے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی دے نام قرآن نکلیا تے اما جی نبی پاک دے نال سفر تے گئیاں نے۔ واپسی تے راستے دے اندر ایک جگہ تے قیام کیتا، رات دا وقت ہے، صبح فجر دا وقت قریب آنے والا ہوئے۔ صحابہ اکرام آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خیمے تے درخواست کیتی ہے، فرمایا محبوب جی اس علاقے کے اندر پانی موجود کوئی نہیں، پانی ختم ہو چکیا ساڑھے کول تے فجر دی نماز پڑھنی ہے، وضو لی پانی کوئی نہیں۔ محبوبہ اٹھئے چلیے آگے کتے علاقے کے اندر پانی تلاش کریے تاکہ وضو کر کے نماز فجر پڑھ سکیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چلو میرے صحابہ چلیے۔ جدو جان لگے اما جی عائشہ کہنے لگی محبوب جی میرے گل اندر ہار سی، وہ ہار پتہ نہیں کتے گر گیا ہوئے، وہ ہار جڑا میرا گم ہو گیا ہوئے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ پہلے عائشہ دا ہار تلاش کرو پھر سفر شروع کرانگے۔ سارے صحابہ اکرام نے ہار دی تلاش شروع کر دیتی ہے۔ کسے صحابی نے کہا یا رسول اللہ تسی جان دے بھی ہو، تسی عالم الغیب بھی ہو، تسی حاضر بھی ہو، تسی ناظر بھی ہو، تو انہوں تے پتہ ہوئے گا ہار کتے پیا ہوئے، سانو کیوں لبن تے لگا رہے ہو، ٹائم ضائع ہو جائے گا، فجر دا وقت تھوڑا رہندا ہوئے، چلیے یا رسول اللہ سانو کیوں آندے ہو ہار لبو، تو انہوں پتہ دسو کتے پیاسی چک لیا بھی ہے، تے چلیے سفر شروع کریے، جا کے اگے پانی لب کے ادنا وضو کر لبی ہے۔ نبی پاک نو کسے صحابی نے کیا محبوبہ تسی تے جان دے ہو، تسی دسو ہار کتے پیا ہوئے۔ جدو صحابہ نہیں آکھیا تلاش شروع کیتی ہے تے ماننا پڑے گا، صحابہ دا کیدہ پیغمبر نہیں جان دے، جان دا کون ہے؟ کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون ایان یبعثون۔ پھر ماننا پڑے گا عالم الغیب پیغمبر دی ذات نہیں، عالم الغیب کون ہے؟ هو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ ہار تلاش کرو، صحابہ ہار تلاش کرے، کافی وقت گزر گیا ہوئے۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم خیمے اندر اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ دی گود مبارک اندر سر رکھ کے نبی پاک آرام کر رہے ہیں۔ واہ امی عائشہ تیری عظمت نو سلام ہے، نبی پاک تیری گود نو سرانا بنا لیندے، نبی پاک عائشہ دی گود دے اندر راحت محسوس کر دے، نبی پاک امی عائشہ صدیقہ دی گود مبارک اندر سر رکھ کے آرام فرما رہے ہیں۔ ادھر صحابہ اکرام ہار تلاش کر رہے ہیں، ہار تلاش کر دیا صحابہ اکرام کی آکھن لگے ہیں، کہنے لگے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تو آڈی بیٹی عائشہ دے ہار دی وجہ تو قریب ہے کہ اسی لیٹ ہو جاویے تے پانی اگے نہ مل سکے، اسی لیٹ ہو جائیے تے فجر دا وقت قریب ہو گیا ہوئے تے اسی سفر شروع کریے تے فجر دا وقت جیڑا ہے فجر دی نماز رہ جائے، پانی تک پہنچ تو آڈی بیٹی دی وجہ تو سن رکنا پیا ہوئے۔ سیدنا ابو بکر جلال اندر آئے نے تے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے جس خیمے اندر موجود ہیں اس خیمے اندر تشریف لے گئے نے، ویکھیا عائشہ بیٹھی ہے تو نبی پاک عائشہ دی گود دے اندر آرام فرما رہے نے، سو رہے نے۔ سیدنا ابو بکر رضی اللہ عنہ آہستہ آہستہ اما عائشہ رضی اللہ عنہ اپنی بیٹی نو غصے دے نال مخاطب ہوئے نے کہ تیری وجہ تو معاملہ بنیا ہوئے، تو ہار گوایا تاں ایتھے تک نوبت آئی ہے تے غصے اندر اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر نے پیچھوں مک مارے آوے، امی عائشہ صدیقہ نے مک دا درد برداشت کیتا وے، اچھی بولیاں بھی نہیں تے ہلیاں بھی نہیں کہ تے نبی پاک دی نیند نہ خراب ہو جاوے۔ اما جی عائشہ رضی اللہ عنہ نے برداشت کیتا وے، جدو مک مار کے ابو بکر رضی اللہ عنہ غصے دے نال باہر نکلے نے، صدیق خیمے چو باہر آئے نے، رب نے آسمان تے فرمایا جبریل عائشہ نو مک لگے، میں نو برداشت تے کوئی نہیں، جلدی چلا جا تے جا کے محبوب نو کہہ دے فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا۔ محبوبہ جے پانی دی وجہ تو صحابہ اکرام نو خطرہ کہ فجر دی نماز رہ جائے گی، وضو نہیں ہو سکے گا، محبوب جی اپنے صحابہ نو کہہ دو پانی نہیں تے مٹی دے نال تیمم کر کے نماز پڑھ لو، میں اللہ نماز قبول کر لگا، لیکن عائشہ صدیقہ دا ہار تلاش کرو۔ آیت تیمم نازل ہوئی، قرآن پاک پڑھئے، سورہ المائدہ پڑھئے،
جدو آیت مبارکہ نازل ہوئی نا، نبی پاک نے صحابہ نو آواز دی، فرمایا میرے صحابہ پانی کوئی نہیں وضو واسطے، مٹی نہ تیمم کر کے نماز پڑھ لینا، لیکن عائشہ دا ہار تلاش کرو۔ وہ تمام صحابہ اکرام جڑے سیدنا ابو بکر نو کہہ رہے سن، ابو بکر تیری بیٹی دی وجہ تو اسی لیٹ ہو رہے ہیں۔ سارے یک زبان بول اٹھے، ابو بکر تیرے اور تیرے خاندان دے کڑے کڑے احسانات دا بدلہ دے مانگے، اے تیری بیٹی عائشہ دی وجہ تو اللہ نے آیت تیمم نازل کیتی ہے، اور رہندی دنیا تک واسطے ہر مسلمان لی رب نے آسانی کیتی ہے کہ اگر پانی موجود نہ ہوئے تیمم کر کے نماز پڑھ لو، اللہ نماز قبول کر لے گا۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ آخری بات سنی اور بات نو ختم کرنے لگا۔ کون نے؟ میری تہاڈی اماں جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہا۔ نبی علیہ السلام غزوہ بنی مصطلق واسطے نکلے نے، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نال نے غزوہ بنی مصطلق تو واپس آ رہے نے، تے راستے اندر ایک جگہ تے پڑاؤ کیتا ہوئے، نبی علیہ السلام تے صحابہ اکرام نے جدو قافلہ چلن لگا ہوئے، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ خود بیان فرما دیا میری عمر تھوڑی سی اور میری جسامت بھی ہلکی پھلکی سی، میں ہودج دے اندر بیٹھ جاندی اور صحابہ اکرام اس ہودج نو اٹھا کے اونٹ دے اوپر رکھ دیندے۔ اماں جی فرماندیاں نے جدو قافلہ چلن دا پروگرام بنیا میں کیا عائشہ قافلہ چل نکلے گا، کیوں نہ میں قضائے حاجت تو فارغ ہو آواں۔ اماں جی عائشہ رضی اللہ عنہ قضائے حاجت واسطے تشریف لے گئیاں نے، قضائے حاجت تو واپس آ رہیاں نے، اپنے قافلے دی طرف تے محسوس ہویا وے کہ میرا ہار گر گیا وے۔ اماں جی عائشہ رضی اللہ عنہ ہار نو تے تلاش کرن لگ گئیاں، جدو ہار نو تلاش کر کے واپس پلٹیاں نے کی ویکھیا وے قافلہ دے جا چکیا وے۔ صحابہ اکرام نے سمجھا اماں جی ہودج اندر موجود نے، اسی طرح ہودج اٹھایا تے سواری تے رکھ چھوڑیا وے۔ اماں جی عائشہ رضی اللہ عنہ جدو واپس پہنچیاں تے قافلہ تے جا چکیا وے، اماں جی عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے میں کیا عائشہ آگے پیچھے کتھے چلیں گی، ایسے مقام تے ٹھہر جا، رک جا۔ نبی پاک جدو ویکھن گے عائشہ موجود نہیں، نبی پاک خود واپس تشریف لے آن گے۔ اماں جی عائشہ رضی اللہ عنہ اس مقام تے بیٹھ گئیاں، پھر لیٹ گئیاں نے، چادر اوپر لے لئیے، ہوا چل رہی ہے۔ اماں جی عائشہ صدیقہ سو گئیاں نے، جدو صبح دا سورج چڑھیا وے، ادھروں نبی پاک دے صحابی نے صفوان رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک نے انہوں دی ڈیوٹی لگائی ہوں دی سی، صفوان تو قافلے دے پیچھے پیچھے رہنا ہے، جتے کوئی چیز گر جائے گی صفوان اس نے اٹھا کے لے کے آنا میں۔ سیدنا صفوان رضی اللہ عنہ چل دے ہوئے ویکھیا کہ اس مقام تے محسوس ہویا کوئی بندہ لیٹیا ہویا ہوئے۔ سیدنا صفوان رضی اللہ عنہ قریب آئے نے، کی ویکھیا کہ سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ عنہ دے چہرہ مبارک تو چادر ہٹی ہوئی ہے، اور اماں جی عائشہ صدیقہ سو رہیاں نے۔ اماں جی عائشہ رضی اللہ عنہ فرما دیا نے پردے دا حکم نازل ہون تو پہلے صفوان نے مینوں ویکھیا ہویا سی، صفوان پہچان گئے تھے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے۔ صفوان کہنے لگے انا للہ و انا الیہ راجعون، اماں جی تساں رہ گئیاں۔ اماں جی فرما دیا نے اللہ دی قسم ہے، صفوان نے اس تو علاوہ کوئی گل نہیں کی تھی، صرف انا للہ و انا الیہ راجعون دے الفاظ کہنے۔ جدو الفاظ کلمات کہنے میرے کان اندر آواز پئی ہے، اماں جی فوراً جاگ گئیاں نے، جلدی نہ اپنے چہرے نو ڈھانپ لیا وے، پردہ کر لیا وے۔ سن لو جڑے خواتین اور جڑے پڑھے لکھے لوگاں دے چہرے دا پردہ کوئی نہیں، اماں جی اپنے چہرے نو ڈھانپ رہیاں نے، میں کیا کرنا جے پردہ چہرے دا کوئی نہیں، پھر دسو کیا دا پردہ وے، کیڑا جسم دا حصہ سی نعوذ باللہ جڑا صحابیات ازواج مطہرات دا ننگا سی، جڑا رب نے فرمایا محبوبہ اپنیاں بیویاں نو کو کے چادراں لے لون، مومنہ دیاں عورتاں نو کہہ دو چادراں لے لون۔ یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ نبی پاک نو رب نے فرمایا محبوبہ اپنی بیویاں تے بیٹیاں نو مومنہ دی عورتاں نو کو پردہ کرن۔ سن لو پردہ حقیقت اندر ہے ہی چہرے دا۔ اماں جی عائشہ رضی اللہ عنہ جلدی دے نال اپنا پردہ کر لیا وے، اور سیدنا صفوان رضی اللہ تعالیٰ نے اپنے پاؤں دے نال سواری دے پاؤں نو دبایا وے، سواری نیچے بیٹھ گئی ہے۔ اماں جی عائشہ صدیقہ اوپر سوار ہو گئیاں نے۔ سیدہ امی عائشہ فرما دیا صفوان نے میرے نہ کوئی گل بات نہیں کی تھی، میں اوپر سوار ہو گئیاں۔
सफवान सवारी दी मुहार पकड़ के चल पे ने। इधरों काफला रास्ते अंदर दोपहर दा वक्त नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दीगर लोग ने ये सारे जगह ते पड़ाव कीता वे। गज़वा बनी मुस्तलक दे सफर अंदर जिथे सहाबा इकराम मौजूद सन उत्थे मुनाफिकीन दी भी एक बड़ी तादाद मौजूद सी। ये इस जगह ते रुके हुए ने ते अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला सफवान रज़ी अल्लाह तआला दे नाल चलदे होए आ रही ने। जदों मुनाफिकीन दी नजर पई है कि अम्मा आयशा सिद्दीका पीछे रह गई है ते आ रही है सफवान दे नाल, मुनाफिकीन ने फौरन जुबाना दराज कीतियां ने। फौरन कहन लगे कोई ना कोई गल जरूर होएगी, ये नबी पाक का नबी पाक दे नाल क्यों नहीं आई ते क्यों पीछे रह गई है, वजह ते सबब की है। इन्होंने प्रोपेगेंडा कीता। अम्मा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा ते इल्जाम लग गया वे अम्मा जी दे इल्म अंदर ही कोई नहीं। काफला उथों चले, अम्मा जी काफले नाल रल गईयां ने। काफला मदीना पाक अंदर पहुंचा वे, नबी पाक भी मदीना पाक अंदर सहाबा इकराम भी पहुंच गए ने। ये मुनाफिकीन जेड़े इन्हां प्रोपेगेंडा कीता पूरे मदीने अंदर जुबान दराज करते फिरदे ने अम्मा जी दे बारे, अम्मा जी दी तौहीन दे अंदर कलिमात कह रहे ने, ज़िना दा इल्जाम लगा रहे ने। नबी अलैहिस्सलाम भी परेशान ने, सहाबा इकराम भी परेशान ने, लेकिन इन्हां दा प्रोपेगेंडा इतना तेज है, इन्हां दे प्रोपेगेंडे दी लपेट अंदर तीन सहाबा इकराम भी आ गए। शायर रसूल हसन बिन साबित रज़ी अल्लाह तआला अन्हु, सैयदा हमना बिनत जहश रज़ी अल्लाह तआला अन्हा नबी पाक दी बीवी सैयदा ज़ैनब दी बहन है। और तीसरे नंबर ते मिस्ता बिन असासा रज़ी अल्लाह तआला अन्हु। ये तीनों इस प्रोपेगेंडे का शिकार हो गए, हिस्सा बन गए ने। नबी पाक भी परेशान ने, सहाबा भी परेशान ने। अम्मा आयशा नू कोई इल्म कोई नहीं। अम्मा जी ते जदों मदीने अंदर पहुंचियां ने ते अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला नू बुखार चढ़ गया, बीमार हो गईयां ने। बीमारी दी शिद्दत अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा ते दिन गुजरते जा रहे ने। अम्मा जी फरमादियां मेरे इल्म अंदर ही कोई नहीं कि मदीने अंदर की तूफान बदतमीजी बर्पा हो चुकिया वे ज़ौजा मोहतरमा रसूल ने, लेकिन इल्म कोई नहीं। बार गल्लां की हो रही ने, कौन है जड़ा आंदा जो चाहो सो पूछो, चंद मिनटों में महबूब कदमों में झूठ बोलता है, बकवास करता है। एक कौम दे माल ना खेलना चाहता, इज्जत गैरता ना खेलना चाहता वे। जो पैगंबर गैबदान नहीं, अज़वाज रसूल गैबदान नहीं, असहाब रसूल गैबदान नहीं, तो कोई और भी गैबदान नहीं जे हो सकता। अम्मा जी फरमा दिया मेरे इल्म अंदर कोई नहीं, बार की तूफान बदतमीजी पूरे मदीना पाक अंदर बरपावे। लेकिन अम्मा जी फरमा दिया इतनी बात जरूर है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जो आंदे घर दे अंदर हाल चल पूछते ते चले जाते, वो पहले वाली मुहब्बत ते प्यार दे अंदाज नजर नहीं सुना रहे। लेकिन मैनू समझ नहीं सी आ रही नबी पाक क्यों इस अंदाज दे नाल ले। अम्मा जी फरमा दिए ने 30 दिन तो ज्यादा दिन गुजर गए ने। एक दिन मैं कदाए हाजत करने वास्ते बाहर गई हाँ ते मेरे नाल मां उम्मे मिस्ता मौजूद ने। जो कदाए हाजत तो फारग होके वापस आ रही वा, उम्मे मिस्ता दा जड़ा पाँव ए दे जनाब अली चदर अंदर अटक गया वे, टुडा लग गया। उम्मे मिस्ता गिरन लगियां ने, बच गई ते कहन लगियां वे मिस्ता अल्लाह तेनू हलाक करे। मैं क्या ऐ उम्मे मिस्ता, मिस्ता नू बुरा क्यों आनी है? मिस्ता ते पैगंबर दा बदरी सहाबी है, नबी पाक दा प्यारा पैगंबर दे बदर अंदर शरीक होने वाले सहाबा अंदर शामिल है, मिस्ता नू बुरा ना कह। उम्मे मिस्ता कहन लगियां वाह आयशा तू कितनी भोली भाली है, तेनू पता ही कोई नहीं तेरे बारे की तूफान बदतमीजी बर्पा हो गया वे और उहदे अंदर मिस्ता भी शरीक हो गया वे। मैं क्या की गल है? सारा वाकया उम्मे मिस्ता ने बयान किया वे। अम्मा जी फरमा दिया फिर मैनू समझ आई है नबी पाक सल्लल्लाहु अलैहि मेरे नाल मुहब्बत दे पहले वाले अंदाज क्यों नहीं रहे। अम्मा जी फरमा दिया मैं घर अंदर आई हाँ ते मैं सोचा मैं नबी पाक नू कहांगी महबूब जी मैनू अपने वलदैन दे घर अंदर जान दे हो ताकि मैं जाके वेखा अपने बाप नू मां नू पूछा मामला की है, उन्हां तक बात पहुंची है या कोई ना। लेकिन अम्मा जी फरमा दिया मेरे दिल अंदर बात सी, मैं नबी पाक नू कहांगी महबूबा मैं जाना चाहनी हाँ, नबी पाक इजाजत कोई नहीं देणगे, प्यार ही इतना में नबी पाक मेरे तो बगैर नहीं रहणगे। अम्मा जी आयशा सिद्दीका फरमांदी घर अंदर आई तो नबी पाक तशरीफ ले आए। मैं क्या महबूब जी मैं अपने बाप दे घर जाना चाहनी हाँ। फरमाया आयशा जाना चाहदियां हो ते चलियां जावो। अम्मा जी फरमांदियां ने हुण ते रहन दा पीछे जवाज ही कोई नहीं सी रहा, क्योंकि आप ही पूछया ते नबी पाक ने फरमाया चलियां जाओ, हुण रहन दा ते जवाज ही कोई ना रहा। अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला फरमांदियां ने मैं चली अपने बाप दे दरवाजे ते पहुंची हाँ। सुनो ईमान किसनू आंदे ने? अम्मा जी फरमांदियां जो मैं दस्तक दी है अंदरों बाप ने आवाज दी कौन? अब्बा जी आयशा वां किधर आई हो? अब्बा जी तुहाडे घर अंदर आ रही हाँ। फरमाया आयशा नबी पाक नू पुछ के आई है या अपनी मर्जी?
جے اپنی مرضی نہ آئی ہے تے عائشہ واپس چلی جا، جڑا نبی دا نہیں او ابو بکر دا بھی کچھ نہیں لگدا، تے جے نبی پاک نو پوچھ کے آئی ہے تے عائشہ گھر اندر پہنچ جا، آؤ داخل ہو، وہ گھر اندر تشریف لے آؤ۔ اماں جی فرما دیا نے جدو میں گھر اندر پہنچی میں پوچھا اپنی ماں کو باپ کو، ابا جی ہے گل تواڈے تک پہنچی ہے یا کوئی نہ؟ تے ابو بکر بھی رو پے، ماں ام رومان بھی رو پئیاں۔ فرمایا عائشہ تینوں تے اج پتہ چلیا وے، سانوں مہینہ ہو گیا لوگاں دی زبان تو یہ گلاں سن دے ہاں، جان دیو پتوں کی دے رہنے والو، غیرت مند تے غیور جوانوں بزرگوں، اگر کسے دی بیٹی بہن دے بارے اس طرح دا الزام زنا دا پورے محلے اندر عام ہو جاوے، وہ باپ تے سر چوک کے جین جو کا نہیں رہندا، پھر باپ ابو بکر جیسا ہوئے، اے شان اور مقام تے عزت تے پگڑی تے بلندی والا ہوئے، افضل البشر بعد الانبیاء دے مقام تے فائز ہوئے۔ اور سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ پریشان نے، ماں ام رومان بھی پریشان نے، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ والدین دے گھر اندر پہنچ گئیاں نے، اماں جی بڑا کسرت نہ رو رہیاں نے۔ اماں جی عائشہ صدیقہ فرماندی اکھاں اندروں نیند دا سرمائی ختم ہو گیا سی، نہ دنے نیند راندی نہ رات نو نیند آندی، ہر وقت اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ روندیاں رہندیاں، آنسو بہاندیاں۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پاس میری سہیلی آ گئی، وہ بھی میرے پاس بیٹھ کے رون لگ جاندی۔ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ زاروں کے تار روندیاں رہندیاں، لرزے دا بخار چڑھدا، پریشانی دی وجہ تو ٹینشن دی وجہ تو ہڈیاں دا ڈانچہ بن گئیاں، لرزے دا بخار چڑھدا، اماں جی کمزور ہو گئیاں۔ نبی پاک بھی شدید پریشان نے، پورے مدینے اندر لوگ گلاں کر رہے ہیں، منافق آوازاں کس رہے ہیں، یہودی گلاں کر رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مجبور ہو گئے، پیغمبر علیہ السلام نے صحابہ اکرام نے مشورہ شروع کیتا ہوئے، بلایا سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا علی دسو تواڈا عائشہ دے بارے کی خیال ہے؟ فرمایا محبوب جی اللہ نے بڑیاں عورتاں پیدا کیتیاں نے، عائشہ نہیں تے کسی اور عورت نہ نکاح کر لو، اگر عائشہ تے تواڈی تسلی نہیں تے عورت کوئی اور مل جائے گی۔ نبی پاک نے پھر بلایا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا عمر تہاڈی کی رائے عائشہ دے بارے؟ فرمایا محبوب جی بس ایک سوال کرانگا۔ فرمایا عمر 10 کی سوال ہے؟ فرمایا محبوبہ اتنا 10 چھوڑو، عائشہ نہ نکاح اپنی مرضی نہ کیتا ہے یا رب دی مرضی نہ؟ فرمایا عمر عائشہ نہ نکاح تے رب دی مرضی نہ کیتا ہے، جبریل دی تصویر وکھاندا رہیا وے۔ فرمایا محبوبہ پھر عمر دا جواب سن لو، زمانہ کوے عائشہ پاک نہیں، لیکن میں کہہ رہا ہوں رب نے محمد مصطفیٰ علی انتخاب عائشہ دا کیتا ہے تے اللہ نہ پاک عورت دا محمد مصطفیٰ پاک واسطے انتخاب نہیں کر سکتا۔ محبوبہ میں عمر دا ایمان ہے جویں تسی پاک ہوئے میں عائشہ بھی پاک ہے، اسے واسطے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نے پھر اس جملے دی قدر کیتی۔ عمر رضی اللہ تعالیٰ نے احسان نو یاد رکھیا ہوئے، جدو سیدنا عمر رضی اللہ تعالیٰ دے خنجر لگے نے، زخمی ہو گئے سیدنا عمر، گھر اندر لے آندہ گیا ہوئے، دودھ تے شہد ملا کے پلایا گیا ہوئے، آنتریاں در راستے باہر آ گیا ہوئے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ سمجھ گئے ہوں زندگی وفا نہیں کرے گی۔ سیدنا عمر نے بلایا اپنے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا بیٹے عبداللہ بن عمر ہو سکتا ہے زندگی وفا نہ کرے، ہو سکتا ہے میں مقام شہادت نو پہنچ جاواں، بیٹے عبداللہ جاؤ امی عائشہ رضی اللہ تعالیٰ دے پاس تے جا کے اے نہ کہنا اماں جی امیر المومنین نے بھیجا ہوئے، بلکہ کہنا اماں جی عمر بن خطاب دے پتر عمر نے بھیجا ہوئے۔ تے عمر کہہ رہے نے اماں جی نبی پاک تے سیدنا ابو بکر دے نال جڑی قبر دی خالی جگہ تسا اپنے واسطے رکھی ہے، عمر اوتھے دفن ہونا چاہندا ہوئے، کون دیندا جگہ نبی پاک دے نال کسے نو ایک قربانی دیتی ہے؟ اماں جی عائشہ نے سیدنا عمر دے اس جملے دی وجہ تو عبداللہ بن عمر پہنچے، سلام کیا تے اماں جی نو پیغام دیتا سیدنا عمر دا۔ اماں جی رو پئی آنکھاں چانسو آ گئے، فرمایا عبداللہ نبی پاک نہ دفن ہون لی جگہ تے میں اپنے واسطے رکھی سی، لیکن ہن عمر دا پیغام آ گیا وے۔ عبداللہ مینوں عمر دی بات یاد ہے جدوں نبی پاک نے پوچھیا سی عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے؟ عبداللہ کوئی بات نہیں، میں اپنے تے عمر نو ترجیح دے نہیں ہاں، جے عمر شہید ہو جاون تے عمر رضی اللہ تعالیٰ نے تے دفن کر لیا جاوے۔ عبداللہ بن عمر جدو واپس آ رہے نے، عمر فاروق رضی اللہ تعالیٰ زخمانہ چورو چور نے جدو نگاہ پئی عبداللہ آ رہا وے، فرمایا گھر والو
तकिया ना टेक दे, वो टेक लगा के बैठ गए। फरमाया मैं अपने कन्ना सुनना चाहना मेरे बारे की जवाब आया अम्मी आयशा की तरफों। अब्दुल्ला बिन उमर आए, फरमाया अब्बा जी मुबारक होवे, अम्मा जी ने इजाजत दे दी है कि उमर दा मैनू वो जुमला याद है। नबी पाक ने फिर बुलाया सैयदना उस्मान नू, फरमाया उस्मान तुहाडा की ख्याल है मेरी आयशा दे बारे? फरमाया महबूब जी जे मेरे को पुछदे हो, जिदों दा मैं कलमा पढ़िया आ ईमान लियांदा तुहाडी जात है महबूबा, अल्लाह दी कसम है मैं उस्मान ने ते तुहाडे जिस्म ते कदे गंदी मक्खी भी नहीं वेखी, ते गंदी औरत तुहाडे निकाह च किवें हो सकदी है? महबूबा आयशा पाक फिर नबी पाक ने बुलाया सईदा ज़ैनब नू। ज़ैनब नबी पाक की बीवी है और सईदा आयशा रज़ी अल्लाह तआला नाल सौंकण दा रिश्ता जो सी। सईदा ज़ैनब कई मामलात अंदर सईदा आयशा की मुखालफत भी कर दियां, लेकिन जो पूछा ए ज़ैनब दस तेरा आयशा दे बारे की ख्याल है? फरमाया महबूब जी आयशा दे नाल इख्तलाफात अपनी जगह, लेकिन ए गुनाह ते आयशा सोच भी नहीं सकती। आयशा पाक है। फिर नबी पाक ने घर की नुकरानी लौंडी सईदा बरीरा नू बुला, फरमाया बरीरा तेरा आयशा दे बारे की ख्याल है? तू हर वक्त घर अंदर रहनी है आयशा दे पास, तू घर दे कम काज करती रहनी, तेरा आयशा दे बारे की ख्याल है? फरमाया महबूब जी मेरे को पूछ दियो, मैं ते इतना जाननी आयशा ते बड़ी भोली बाली है, आटा गुंदिया गुंदिया सो जाती, इतनी थोड़ी उम्र ते भोली बाली है, आटा गुंदिया गुंदिया सो जाती है ते बकरी आके आटा खा के चली जाती, आयशा नू खबर ही कोई नहीं होंदी। नबी अलैहिस्सलाम ने जो सबको राय ले ली है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इंतहा दर्जे ते परेशान हो गए ने कि यहूदी भी आवाज़ा कस रहे ने, मुनाफिक भी आवाज़ा कस रहे ने। सुनो आखिरी बातों ते तवज्जो कीजिए, यहूदी ते मुनाफिक आवाज़ा कस रहे ने। नबी पाक इन्हां दी आवाज़ां तो तंग आ करके नबी पाक मजबूर हो गए मस्जिद नबवी अंदर तशरीफ ले आए ने। नबी पाक मिंबर ते तशरीफ फरमाए ने, खुतबा इरशाद फरमाया, अल्लाह दी हम्दो सना बयान फरमाई है। अल्लाह दी हम्दो सना बयान करके फरमाया मेरे सहाबा जान दियो ना मेरी इज्जत दे बारे, मेरी हरम दे बारे, मेरी हुमैरा आयशा दे बारे, मेरी आयशा मेरी बीवी दे बारे पूरे मदीने अंदर की तूफान बदतमीजी लोगों बर्पा कीता वे। फरमाया मेरे सहाबा मैं आयशा दे बारे तहकीक ते जानबीन कर चुकिया वहां। फरमाया मेरे सहाबा जिन्हां ने मेरी बीवी ते इल्जाम लगाया जे हुण मेरा सबर दा पैमाना लबरेज हो चुके आ। फरमाया मैं नबी उन्हां दे बारे कोई फैसला करना मैनू मजबूर जानिया जे, मैनू माजूर जानिया जे। फरमाया मेरे सहाबा कौन है जिहड़ा उन्हां नाल निपटे? मैं ते निपटन दा फैसला कर चुका उन्हां लोगां दे नाल जिन्हां मेरी बीवी आयशा ते इल्जाम लगाया वे। कौन है जिहड़ा मेरा साथ देगा? मस्जिद नबवी दे अंदर तलवारां न्याम चो बाहर आ गईयां ने, मस्जिद नबवी अंदर तलवारां लहरा गईयां ने। फरमाया महबूब जी इशारा करो गर्दना उड़ा के रख देंगे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इकराम दी तलवारां लहरा गईयां ने। करीब मस्जिद नबवी अंदर गर्दना उतारनियां शुरू हो जांदियां। सैयदना जिबरील आ गए। फरमाया महबूब जी रब फरमा रहा वे सहाबा नू कह दो मेरे सहाबा बैठ जाओ रुक जाओ तलवारां न्याम अंदर डाल लो ते महबूबा खुद अबू बकर दे घर अंदर तशरीफ ले जाओ। नबी पाक सैयदना अबू बकर दे घर अंदर पहुंच गए ने, दस्तक दी है दरवाजे ते घर अंदर दाखिल हुए ने। मां सैयदा उम्मे रुमान नबी पाक दी सास मोहतरमा मौजूद है। फरमाया मां उम्मे रुमान मेरी आयशा किधर है? नबी पाक प्यार ना सईदा आयशा नू फरमाया करदे सन मेरी आयश। एक रवायत अंदर नबी पाक फरमांदे या उवाइश, ओ मेरी उवाइश, ओ मेरी आयशा। कई बारी मुहब्बत अंदर आंदे ते फरमांदे मेरी हुमैरा। नबी पाक ते अदामा भी पहचानते सन सईदा आयशा दियां। जो सईदा आयशा नबी पाक ना मुहब्बत अंदर होंदियां ते फरमांदियां रब्बे मुहम्मद दी कसम है। जो कि नाराजगी अंदर होंदियां आंदियां रब्बे इब्राहिम दी कसम है। नबी पाक पहचान जाते अज आयशा मेरे नाल नाराज है। नबी पाक पहुंचे अपने ससुराल दे घर अंदर अबू बकर सिद्दीक दे घर अंदर। सिद्दीक तेरे घराने नू सलाम है। सिद्दीक रजी अल्लाह तआला अल्लाह तुहाडी कब्र ते तुहाडे सारे खानदान दियां कब्रां ते अल्लाह करोड़ा रहमतां नाज़िल फरमा दे। वाह सिद्दीक जे हिजरत दी रात ते मुहम्मद मुस्तफा चल के तुहाडे घर अंदर आ रहे ने। जे तुहाडी बेटी दा
मामला आया वे पैगंबर चल के तुहाडे घर अंदर आ रहे ने नबी अलैहिस्सलाम ने फरमाया ऐ उम्मे रुमान दस मेरी आयशा किधर है फरमाया महबूब जी आयशा दा की पुछदे हो लर्जे दा बुखार चढ़दा वे हड्डियां दा ढांचा बन गई है अंदर सहेलियां आईयां बैठियां ने उनको बैठी है ज़ारो कितार रो रही है फरमाया बुलाओ मेरी आयशा सिद्दीका नु बुलाया गया सईदा आयशा नु नबी पाक दे सामने सईदा आयशा बैठ गईयां नबी पाक ने फरमाया आयशा इंसान को गलती हो जाती है जे गलती हो गई है तो रब को मुआफी मांग ले अम्मा जी फरमांदियां ने मेरे ते पैरों के नीचों जमीन ही निकल गई है नबी पाक की फरमा रहे ने अम्मा जी अपने बाप अबू बकर रजी अल्लाह तआला वल मुखातब होइयां फरमाया अब्बा जी जवाब दे वो नबी पाक नूं की फरमा रहे ने सैयदना अबू बकर खामोश ने जान दो बेटी ते इल्जाम लग जाए तो बाप बोलण जोगा ही नहीं रहिंदा फिर अपनी मां वल मुखातब होइयां ने फरमाया मां उम्मे रुमान तुसी कुछ बोलो ना फरमाया बेटी आयशा जे तेरा शौहर कोई और होंदा वो जवाब मंगदा ते जवाब मैं देंदी इत्थे ते ऊंची बोलिया ईमान भी कोई नहीं रहिंदा अम्मा जी आयशा फिर जुर्रत की है फरमाया महबूब जी बुखार भी है हड्डियां दा ढांचा बन गई बोलने की सकत कोई नहीं बोली अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमाया महबूबा अगर मैं कह देवां मैं ए गुनाह कीता वे ते सारे लोग मन जाणगे मैं गुनाह कीता वे ते महबूब जी जे मैं कह छोड़ा मैं गुनाह नहीं कीता ते मेरी सफाई कौन देगा अम्मा जी फरमा दिया मैं कदे कदे सोचती सा अल्लाह जरूर मेरी पाकी दा मुस्तफा नूं इजहार करवाएगा नबी पाक नूं कोई ख्वाब आएगा तो ख्वाब अंदर अल्लाह मेरी पाकी जाहिर कर देगा अम्मा जी फरमा दिया कदे सोचिया भी नहीं सी आयशा तू एडी खुश नसीब होएगी कि अल्लाह तेरे वास्ते कुरान नाज़िल कर देगा अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला ने फरमाया महबूबा जे मैं कमा मैं गुनाह कीता सारे मन जाओगे ते जे मैं इनकार करा तो मेरी सफाई कौन बयान करेगा सईदा आयशा रज़ी अल्लाह तआला ना फरमान लगियां जदों सईदा आयशा रज़ी अल्लाह तआला ने बात कही है ते अखां चों आंसू बहाए ने ते अखां चों आंसू शिद्दत नाल जारी हो गए ते फरमान लगियां महबूब जी मेरी ते हालत ते कफियत वही बन चुकी है जेड़ी सैयदना यूसुफ अलैहिस्सलाम दे बाप याकूब अलैहिस्सलाम दी हालत सी अम्मा जी फरमांदियां शिद्दत गम दी वजह तो मैनू सैयदना यूसुफ दे बाप याकूब दा नाम भी भूल गया वे अम्मा जी फरमान लगियां महबूबा मेरी ते हालत वही बन चुकी है जेड़ी याकूब अलैहिस्सलाम यूसुफ अलैहिस्सलाम दे बाप दी बनी है ते नाल फरमान लगियां फसब्रुन जमील वल्लाहुल मुस्तआन अला मा तसिफून महबूबा मैं ते सब्र ही करांगी मेरा ते मददगार अल्लाह वे सुनो पत्तो की दे रहने वालो जेड़ा बंदा दुखां दी चक्की अंदर पिस के भी अपने मामले अपने रब दी सुपुर्द कर दे जेड़ा बंदा गुरबत दे दौर अंदर भी अपने रब ते तवक्कुल कर ले जेड़ा बंदा सारी दुनिया भी मुखालफ ते दुश्मन बन जावे फिर भी के मेरा ते अल्लाह है वे अल्लाह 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 जेड़ा अपनी जिंदगी अंदर अल्लाह नू ले आवे सुनो सारी कायनात भी तुहाडे हाथ अंदर आ जावे जे तुहाडी जिंदगी अंदर रब दी जात नहीं ते फिर कदे कामयाबी नहीं पा सकोगे सारी कायनात तुहाडी दुश्मन ते मुखालफ बन जावे तुहाडे नाल अल्लाह दी जात मौजूद है रब दी मदद ते नुसरत मौजूद है सारी कायनात तुहानू बुछाड़ नहीं सकेगी फरमाया महबूबा फसब्रुन जमील वल्लाहुल मुस्तआन अला मा तसिफून अम्मा जी ने जदों इतने अल्फाज कने मामला रब दी सुपुर्द कीता वे जेड़े मामले रब दी सुपुर्द कर देन वो मामले फिर कदे नाकाम नहीं जे होए अम्मा जी आयशा ने जदों इतने अल्फाज के अम्मा जी फरमा दिया मैं वेख रही हां नबी पाक दी पेशानी ते पसीना नमूदार हो रहा वे वही दी कफियत तारी हो गई है जदों वही दी कफियत खत्म हुई है नबी पाक ने फरमाया आयशा मुबारक होवे रब ने फरमा देता सुबहानक हादा बुहतानुन अज़ीम महबूब जी तुहाडी आयशा पाके इन्हां सालमा बहुत बड़ा बुहतान लगा छोड़िया वे नबी पाक ने फरमाया आयशा मुबारक होवे आयशा मुबारक होवे तेरी पाकी दा ऐलान हो गया वे सईदा उम्मे रुमान अम्मी आयशा दी मां बैठी है कहने लगी पुत्र आयशा बेटी आयशा उठ अपने नबी दा शुक्रिया अदा कर वाह अम्मा तेरे अकीदे नू सलाम है वाह अम्मा तेरी तहारत नू सलाम है अम्मा आयशा फरमान लगियां ऐ मां उम्मे रुमान
میں نبی دا شکریہ ادا کرن تو پہلے اس رب دا شکر ادا کیوں نہ کراں جس اللہ نے میری پاکی دا اعلان کر دیتا وے۔ قیامت دیا دیوارہ تک قرآن رہے گا، قرآن اکرام حفاظ قرآن پڑھ دے رہن گے، بزرگ مسجد اندر بیٹھ کے قرآن پڑھ دے رہن گے، مدارس مساجد دے اندر قرآن پڑھیا جائے گا۔ اسلامی مسلمان عورتاں جڑیاں نے اپنے گھر اندر قرآن پڑھ دیاں رہن گیاں، 18واں پارہ سورہ نور پڑھی جائے گی۔ قیامت دی دیوارہ تک لی مساجد اندر مدارس اندر مومنہ دی زبان تے قرآن دی تلاوت اعلان ہوندا رہے گا۔ سبحانک ھذا بہتان عظیم۔ اماں جی کہن لگیاں میں اپنے رب دا شکر ادا کیوں نہ کرا جن نے میری پاکی دا اعلان کیتا وے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی طہارت دا رب نے اعلان کیتا وے، نال کی فرمایا سننا توجہ کرنا بات نو ختم کرنے لگا، فرمایا سبحانک ھذا بہتان عظیم، انہاں ظالماں نے بڑا بڑا بہتان الزام لگایا وے۔ عائشہ صدیقہ تے پاک نال کی کیا وے، ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم۔ ان ترجمے تے غور کرنا، سادہ انداز نہ سمجھا دیاں گا۔ فرمایا محبوب جی الغافلات المؤمنات، محبوبہ جس عائشہ تے انہاں الزام لگایا وے، الغافلات محبوبہ الغافلات دا سادہ معنی کرن لگا، فرما محبوبہ انہاں ظالمہ نے جڑا بہت بڑا الزام عائشہ تے لگا چھوڑیا وے، الغافلات محبوبہ عائشہ نے کدے اس گناہ دے بارے سوچیا بھی کوئی نہیں، گناہ کرنا تے درکنار ہے۔ الغافلات عائشہ تے اس گناہ تو غافل ہے، عائشہ تے اس گناہ تو بڑی بولی بالی انہوں پتہ ہی کوئی نہیں، انہیں کدے اس گناہ دے بارے سوچیا کوئی نہیں۔ تے محبوبہ جنہاں نے اتنی بولی بالی غافلہ گناہ تو عائشہ تے الزام لگایا وے، میں اللہ انہوں معاف کر دیاں گا، انہوں میں دنیا اندر کچھ نہیں کہاں گا یا آخرت اندر انہوں چھوڑ دیاں گا، ایسا تے نہیں ہوئے گا۔ لعنوا فی الدنیا والآخرہ، پڑھ لو لعنوا فی الدنیا والآخرہ، امی عائشہ دے دشمن تے لعنت پہنچے گی۔ لعنوا فی الدنیا والآخرہ، اے پڑھ لو الفاظ قرآن دا ایک حرف پڑھئے تے 10 نیکیاں مل دیاں نے۔ لعنوا فی الدنیا والآخرہ، نالے امی عائشہ نہ محبت دا اظہار ہوئے گا، نالے امی عائشہ دے دشمن نہ نفرت دا اظہار ہوئے گا، نالے قرآن دی تلاوت دا اجر ملے گا، نالے عقیدہ تے ایمان تازہ ہوئے گا۔ بلند آواز نہ پڑھ لیجئے لعنوا فی الدنیا والآخرہ، دنیا چ بھی لعنتی ہو بندہ، آخرت بھی ہو بندہ لعنتی ہوئے گا جنہ اما عائشہ صدیقہ دی توہین کیتی ہے۔ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ، فرمایا محبوب جی اسی اس نو بہت بڑا عذاب دیاں گے۔ اللہ بھی فرما سکتے سن وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ، اسی دردناک عذاب دیاں گے۔ وَلَهُمْ عَذَابٌ مہین نہیں کیا، وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ نہیں کیا، فرمایا وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ، فرمایا میں بڑا عذاب دیاں گا۔ یا اللہ بڑا عذاب کیوں دے گا؟ فرمایا انہاں ظالمہ سوچیا نہیں، انہاں ہاتھ بھی بڑی تھا دے پایا، میں عذاب بھی بڑا دیاں گا۔ انہاں عائشہ تے بہتان بھی بڑا لگایا، جدو بہتان دا ذکر کر کے پاکی بیان کی، فرمایا سبحانکا ھذا بہتان عظیم، فرمایا نہ جس عائشہ تے بہت بڑا بہتان عظیم لگا چھوڑیا ہے، فرمایا جس عائشہ تے بہتان عظیم لگیا ہے وہ عائشہ صدیقہ نو محمد مصطفیٰ علی پسند کس نے کیتا ہے؟ وَلَا يُعُودُهُ حِفْظُهُمَا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، اور جس نبی لی رب نے عائشہ صدیقہ نو پسند کیتا ہے وہ نبی کون ہے؟ فرمایا نون والقلم وما یسطرون، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ فرمایا جس نبی لی میں عائشہ نو پسند کیتا وے وہ نبی بھی ساری کائنات اندروں عظیم ہے، وہ نبی بھی عظیم ہے۔ فرمایا نہ بہتان لگایا ہے، بہتان عظیم، جس رب نے عائشہ نو نبی لی پسند کیتا وے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، جس نبی دی زوجہ دنیا اندر تے آخرت اندر جنت اندر عائشہ بنے گی۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، یہ بڑی ہستی ہے، بڑا مقام ہے، بڑا شان ہے، بڑی شخصیت دی بیوی ہے۔ انہاں ظالماں
نے وڈے تھاں تے ہاتھ پایا وے ہن میں اللہ انہاں دے بارے کی اعلان کر رہا وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ فرمایا میں انہوں عذاب بھی دردناک دیاں گا جنہ اما عائشہ صدیقہ دی توہین کی ہے اور اہل حدیث اہل سنت جوانوں بزرگوں بوڑھوں امی عائشہ صدیقہ نہ محبت کیجئے پیار کیجئے وہ ہر مومن کی ماں ہے جو امی عائشہ کو ماں نہیں مانتا اس کو قرآن مومن نہیں مانتا دین دا چوتھائی حصہ بیان کیا امی عائشہ صدیقہ نے عفیفہ کائنات اما دی عائشہ صدیقہ صدیقہ کائنات امی عائشہ صدیقہ اور صدیقہ کائنات کیوں ہے اس کی سچائی کا باقی کا اعلان رب نے کیا جاؤ قرآن و حدیث کا مطالعہ کر لیجئے سیدہ مریم دی صفائی دی باری آئی ہے سیدنا عیسیٰ ابن مریم گود اندر بولے نے جریج ولی دی صفائی دی باری آئی ہے بچہ گود اندر بولے صدیقہ تیری طہارت کی باری آئی ہے خود آسمان سے رب ذوالجلال نے بول کے کہہ دیا سبحانک ھذا بہتان عظیم عائشہ صدیقہ پاک ہے مبرہ عائشہ حمیرہ عائشہ صدیقہ کائنات عفیفہ کائنات ہر مومن کی ماں محبوبہ کائنات کی محبوبہ امی عائشہ صدیقہ حبیبہ تو حبیب اللہ زوجۃ رسول اللہ صدیقہ بنت صدیق امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جو بہت زیادہ خرچ کرنے والی مال آندہ فوراً خرچ کر دیں دیا کون امی عائشہ صدیقہ نے موت دا وقت آیا قریب سیدنا عبداللہ بن عباس آئے نے ویکھیا اماں جی عائشہ صدیقہ دی ہو سکتا زندگی وفا نہ کرے تے اماں جی عائشہ دی تعریف اندر کلمات کے کہنے لگے اماں جان تواڈی شان بڑی بلند ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے رب نے تواڈی پاکی اندر قرآن نازل کیا اماں جی قیامت تک لی سورہ نور پڑھی جائے گی تواڈی طہارت دا تواڈی پاکیزگی دا ذکر ہوندا رہے گا لیکن اماں جی دی عاجزی اور انکساری دیکھیے فرمایا اے عبداللہ بن عباس کاش کہ میرا نام ہی نہ ہوندا اماں جی رو رہی ہیں سن اللہ میری آخرت بہتر کر دے آخرت دی فکر ہے امی عائشہ صدیقہ نو کون اماں جی عائشہ صدیقہ نے جدو پیغمبر اپنی زندگی دے آخری ایام اندر بیمار ہوئے پیغمبر علیہ السلام روزانہ پوچھ دے آج میری باری کس بیوی دے گھر ہے کل کس دے گھر ہے ازواج مطہرات سمجھ گئیاں مصطفیٰ عائشہ دی باری دا انتظار فرما رہے ساری ازواج نے اکٹھ کر کے فیصلہ دیا محبوب تسی اپنے تمام ایام اسی اپنی باریاں وقف کرنیاں تسی عائشہ صدیقہ دے ہاں تشریف لے جو کون امی عائشہ صدیقہ نے پیغمبر نے زندگی دے آخری ایام امی عائشہ صدیقہ دے حجرے اندر گزارے کون امی عائشہ صدیقہ نے جنہ دے سینے نہ ٹیک لگائی اور پیغمبر علیہ السلام دا سر امی عائشہ دے سینے نہ لگیا مصطفیٰ رب دے ہاں پہنچ کے کون امی عائشہ صدیقہ نے مصطفیٰ دی دنیا دی زندگی دے اختتام اندر پیغمبر علیہ السلام نے مسواک نو پسند کیا عبد الرحمن بن ابی بکر دے کولوں اما عائشہ نے مسواک لی مصطفیٰ نو دی پیغمبر کو چبائی نہ گئی فرمایا عائشہ اس نو چبا کے نرم کر دو اما عائشہ نے منہ اندر مسواک ڈالی نرم کی دھویا نہیں اسی طرح پیغمبر نو دیا پیغمبر نے مسواک کیا پیغمبر دی زندگی دے آخر اندر امی عائشہ اور مصطفیٰ دے لعاب پاک نو اللہ نے اکٹھا کر دیا امی عائشہ صدیقہ ہر مومن دی ماں ہے اور جو امی عائشہ صدیقہ دا انکار کرے او دے بارے قرآن دا اعلان ہے لعنوہ فی الدنیا والآخرہ محبت نہ پڑھ لیجئے لعنوہ فی الدنیا والآخرہ کہاں یاد ہے خطیب ایشیا وکیل صحابہ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ اللہ تیری قبر پہ کروڑوں رحمت نازل کر دے اے الدیسو اپنے علماء کی قدر کیجئے اللہ کی قسم روزانہ قاری عبدالحفیظ اب دوبارہ جماعت میں پیدا نہیں ہوگا جیسے علامہ شہید کے خلا کو آج تک کوئی پر نہیں کر سکا قاری عبدالحفیظ کا بھی کوئی ثانی نہیں آئے گا قاری عبدالحفیظ ایک کتاب کا نام تھا قاری عبدالحفیظ کے ایک ایک جملے میں گھنٹوں کی تقریر اور گھنٹوں کا مواد جو ہے وہ ایک جملے میں بیان کر دیتے اور اس آیت کو محبت سے پڑھتے لعنوہ فی الدنیا والآخرہ ہمارے سرگودا میں خطیب تھے نا قاری عبدالحفیظ صاحب سرگودا میں فیصل آباد سے پہلے سرگودا میں خطیب تھے ساتھ امام برگاہ ہے ایک گلی ہے درمیان میں اس طرح مسجد اہل حدیث ہے ساتھ گلی ہے پھر آگے امام برگاہ ہے قاری عبدالحفیظ صاحب تے پابندی لگ گئی کہ قاری صاحب تسی جمعہ اردو پنجابی اندر نہیں پڑھا سکو گے جماعت نے کہا قاری صاحب ہن جمعہ کی پڑھاؤ گے چھٹی کر لو فرمایا نہیں جمعہ پڑھاواں گا عربی پڑھا لیں گے جماعت کہنے لگی سمجھ نہیں آئے گی
فرمایا انہاں نوں سمجھ نہیں آئے گی، جنہاں پابندی لگائی انہاں نوں سمجھ چنگی طرح آ جائے گی۔ تے قاری صاحب آئے ممبر تے آیت پڑھی ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات، تے بار بار ایہی پڑھ دے رہے لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا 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 فی الدنیا والآخرہ۔ جدو قاری صاحب نے پورے جمعے اندر بار بار آیت پڑھی، اگلے جمعے تو پہلے انہوں نے کہا ہاتھ جوڑے دیتے، یہ عربی بھی خطبہ سانو منظور کا ہی نہیں، یہ پورے جمعے کے اندر ہے امی عائشہ دے دشمن تے دنیا آخرت لعنت ہے، انہوں نے کہا ساڑھے عربی بھی لعنتا پاندہ رہا ہے۔ اللہ کے بندو اپنی زندگی کو لگایا، ساری زندگی امی عائشہ صدیقہ کی شان بیان کر گئے اور بڑے پیار سے کرتے تھے امی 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 عائشہ امی عائشہ۔ اللہ نے پھر شان کیا دیا، معروف روایت کے مطابق امی عائشہ صدیقہ 17 رمضان المبارک کو وفات پائی ہے۔ 17 رمضان المبارک امی عائشہ صدیقہ کی وفات کا دن تھا۔ اللہ نے وہی دن لا دیا قاری عبدالحفیظ رحمہ اللہ جب دنیا سے گئے، 17 رمضان تھا، اور جنازے کا جو روایات کو پڑھ لو، دن میں جس وقت امی عائشہ صدیقہ کا جنازہ پڑھا گیا، سیدنا ابو ہریرہ نے جنازہ پڑھایا تھا، این اسی ٹائم پہ اسی وقت فیصل آباد میں قاری عبدالحفیظ صاحب کا جنازہ پڑھا گیا، اور جنازے کو دیکھ کے ایسے محسوس ہوتا تھا جیسے پوری دنیا قاری عبدالحفیظ صاحب رحمت اللہ علیہ کے جنازے میں آ گئی ہے۔ صحابہ سے محبت تو کیجئے، پیغمبر کی بیویوں سے، آپ کے اہل بیت سے، آپ کی بنات سے، آپ کے صحاب سے محبت کیجئے، اللہ دنیا اندر بھی چمکا دے گا، اللہ آخرت اندر بھی سرخرو کر دے گا۔ ہمارا جینا، ہمارا مرنا، ہمارے سفر، ہماری تکلیف کا برداشت کرنا، میں تو کہا کرتا ہوں بڑی سے بڑا دکھ، بڑی سے بڑی تکلیف آ جائے، صحابہ اکرام کے دفاع میں برداشت ہے، سینے دا چلی ہونا برداشت ہے، لیکن صحابہ رسول، ازواج رسول، اہل بیت دی شان اندر کوئی کمپرومائز برداشت نہیں ہے۔ چند دن پہلے جس نے امی عائشہ دے بارے توہین دے کلمات کے میڈیا تے موجود نے، یہ سب کے بارے میں اعلان قرآن کا ہے، لعنوا فی الدنیا والآخرہ۔ اما عائشہ صدیقہ پاک ہے، اما عائشہ صدیقہ تو رب کی جنت میں اس محل میں پہنچ چکی ہیں جس محل میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہوں گے، قیامت کو اس محل میں ہوں گی، وہ جنت میں پہنچ چکی۔ اما عائشہ صدیقہ پاکیزہ عائشہ، ہماری ماں عائشہ صدیقہ، ہماری امی عائشہ سے بھی محبت ہے تو مصطفیٰ کی وجہ سے، آپ کے صحابہ سے، اہل بیت سے محبت ہے مصطفیٰ کی وجہ سے۔ اللہ سے دعا ہے اللہ ہمیں اسی محبت میں زندہ رکھے، اسی پہ موت عطا فرما دے۔ جو کچھ اللہ نے توفیق دیا بیان کر دیا، جیسا کیسا سپیکر چلا، جیسا کیسا میں بولا، اللہ اپنی برکت میں قبول فرما لے، اللہ آپ کا بیٹھنا سننا سنانا قبول فرما لے۔ انشاءاللہ زندگی رہی پھر وقت پہ آئیں گے انشاءاللہ، اور اس سے آگے گفتگو کا آغاز کریں گے۔ اللہ سب کا نا قبول فرما لے۔ وما علینا الا البلاغ المبین۔